ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله الطيبين الطاهرين أمهات المؤمنين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِنْ بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ. آمنت باللہ صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. ایک دو مرتبہ بآواز بلند عقیدت اور محبت دے نال صلاۃ و سلام بھی پڑھیے. اور جڑے حضرات پیچھے بچے ٹیکاں لگا کے بیٹھے ہو سارے قریب آ جاؤ. اے بچے سن رہے ہو آواز؟ سارے قریب آ جاؤ. اٹھو شاباش. جڑے بندے دائیں بائیں بیٹھے مہربانی فرماؤ ایتے کے تشریف لے آؤ. محفل پا کے مسجد مدرسے دے اندر آپ حضرات حاضر ہو. بڑے ادب تے بڑے احترام دینا. کوئی بندہ دائیں بائیں نہ بیٹھے. تھوڑے تھوڑے سارے حضرات قریب ہو جاؤ. بھائی جان اور رومال والے بھائی جان تھوڑے تھوڑے قریب ہو جاؤ سارے. تھوڑا محفل دا ذوق بناؤ. پتہ لگے سرکار دے غلام بیٹھن. تھوڑا سارے احباب قریب تشریف لے آؤ. ایک دفعہ عقیدت. کوئی بندہ بولے نہ بھائی, کوئی بندہ بولے نہ بھائی, کوئی بندہ نہ بولے. خاموش. کسی بندے دی آواز نہ آئے. بالکل خاموش بیٹھو. تھوڑا سارے حضرات قریبی ہو جاؤ اور درود پاک پڑھیے. الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا خاتم النبیین. او بھائی یار چپ کر جا. کیے تین یار, مہربانی کر یار. اتنا دور تھوڑے مہمان آیا ہی نہ کرو نا, مہربانی کر خاموش ہو کے بیٹھو. الصلاۃ والسلام علیکہ یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ تعالیٰ دی حمد و ثنا تعریف و توصیف اور سرکاری مدینہ رحمت قلب سرور سینہ بے سہاریاں دے سہارا تے بے کساں دے کس عرشاں دے راہی خدا دے ماہی آمنہ دے لال صدیق دے دلدار عمر دے غمخار عثمان دے داتا علی دے آقا حسنین دے نانا پاک دامن باعزت بیبیاں بی بی پاک زینب رقیہ ام کلثوم فاطمہ الزہرا سلام ہنہ دے بابا طیب و طاہر عبداللہ ابراہیم جناب قاسم دے والد محترم نبیاں دے سلطان ختم نبوت دے تاجدار احمد مجتبیٰ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی عظیم بارگاہ دے اندر درود پاک دا نظرانہ انتہائی عقیدت اور محبت دے نال پیش کرن تو بعد سب تو پہلے میں آپ حضرات دا بہت زیادہ مشکور ہاں کہ اتنی نماز عشاء تو محفل پاک شروع ہوئی، آپ حضرات نے انتظار فرمایا۔ اللہ تعالیٰ تہاڈا انتظار کرنا جڑا دین دی خاطر سی اپنی بارگاہ دے منظور و مقبول فرمائے۔ چونکہ تھوڑے رستے دا معاملات سن، سفر کافی سی اور میں ایک دو جگہ تو تھوڑے رستے مغالطہ لگا، جس وجہ تو تھوڑا لیٹ آپ حضرات دی بارگاہ وچ حاضر ہویا۔ میں سب واسطے دعا کر رہے ہاں، تسی جتنے تشریف لے کے آئے ہو اللہ تعالیٰ سب دا آنا اپنی بارگاہ دے اندر منظور و مقبول فرمائے۔ معزز و محترم شمع رسالت دے پروانوں، صحابہ اور اہل بیت دے غلاموں، اج دا یہ عقیدتاں تے محبتاں برا پروگرام سید پور اس مدرسے دے اندر انعقاد پذیر ہے۔ الحمدللہ جرت مند غیرت مند سنی مسلمان بھائیاں نے علماء دی قیادت دے اندر، بزرگاں دی سرپرستی دے اندر مل کے اج اس نبی دی محفل میلاد سجائی ہے جس نبی دا صدقہ رب نے ساڑیاں عیباں تے پردے پا دیتے ہیں۔ بڑیاں عقیدتاں دے نال، بڑیاں محبتاں دے نال، بڑیاں چاواں دے نال انہاں میرے بھائیاں نے، بزرگاں نے اج اس محفل پاک دا انتظام و اہتمام کیتا۔ فاضل نوجوان زینت القرہ حضرت علامہ مولانا بھائی محمد ابو بکر چشتی صاحب آپ نے میں نے حکم فرمایا، انہاں دے حکم تے میں آپ حضرات دی بارگاہ دے اندر حاضر ہاں۔ میں اس جملے تو اپنی گفتگو اگے بڑھاواں گا، یہ اپنے اپنے مقدر دی بات ہے، اپنے اپنے نصیباں دی بات ہے۔ کسی دا پیسہ عدالتاں ہی لگدا ہے، کسی دا پیسہ وکالتاں ہی لگدا ہے، کسی دا پیسہ نجائز کیساں ہی لگدا ہے۔ اے اہل سنت و جماعت یا رسول اللہ دا نعرہ لان والے کتنے خوش نصیب نے جنہ دا پیسہ اج کملی والے دی آمد دے جشن اچ پیا لگدا ہے۔ ماشاءاللہ آپ حضرات نے اج اس محفل دا انتظام کر کے دنیا نے پیغام دیتا ہے، ساڑھے کو بجلی دے بل دپن یا نہ دپن، گیس پٹرول ڈیزل خرچے برداشت ہون یا نہ ہون، جب تک یا رسول اللہ دا نعرہ لان والے زندہ نے صحابہ تے آل دا بھی ذکر ہوندہ راسی، پاک محمد دے میلاد دا بھی ذکر ہوندہ راسی۔ تو آپ جتنے احباب عقیدت و محبت نہ تشریف لے کے آئے ہو، میں کوشش کراں گا قرآن و حدیث دی روشنی دے اندر کچھ باتاں آپ حضرات دیاں محبتاں تے عقیدتاں تے پیار دے حوالے کراں۔ جڑے سننا چاہندے ہو ایک باری مسکرا کے آکو سبحان اللہ۔ میں بلا تاخیر دائیں بائیں نہیں جانا، اللہ دے قرآن تو اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا۔ میں ایک مسلمان دی زیارت بھی کر رہا ہوں، ایک دو بندے تھوڑے ڈسٹرب کر رہے ہیں، دائیں بائیں بیٹھیں، ذرا مہربانی فرماؤ۔ بالکل یکسو ہو کے میں اس نبی دا ذکر کر لگا جس نبی کو صحابہ باندھے سن تے اللہ فرماندا سی سا بھی اچیا نہیں لینا، تے میں سرکار دا ذکر شروع کر اس واسطے بالکل توجہ بھی میرے وال ہوے، چہریاں دے مسکراہٹ پیار محبت میرے وال ہوے، بس تسی دیدار کرانا ہے تے انشاءاللہ دل نو مزہ بھی آئے گا۔ قرآن مقدس 28واں سپارہ سورۃ الصف آیت نمبر 6 میں آپ حضرات دے سامنے تلاوت کیتی ہے، اس تے ترجمہ تو گفتگو دا آغاز کر رہے ہیں۔ اج سید پور دے مسلمان بھائیاں نے میرے نبی دی محفل میلاد دا انتظام کیتا ہے۔ دوران خطبہ میں وہی ایت کریمہ پڑھیے جس آیت دے اندر اللہ نے اس نبی دا ذکر کیتا ہے جس نبی نے اپنی امت دے سامنے میرے محمد دی آمد دے تذکرے فرمائے سن۔ ماشاءاللہ بس آپ دی سبحان اللہ دی ضرورت ہے۔ میں ویکھ رہے ہاں جس چہرے وال نظر جا رہی ہے ہر چہرے وچوں مصطفیٰ دا پیار نظر آ رہا ہے۔ وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَم، اللہ فرماندا ہے قرآن دے اندر سونیا میرے حضور ضیاء الامت حضرت جسٹس پیر محمد کرم شاہ الازری رحمت اللہ علیہ بھیرا شریف والے ضیاء القرآن قرآن دی تفسیر فرماندے ہیں، اس دا مفہوم اذکر اور اذکر دا مفہوم کیے۔ اللہ فرماندا ہے سونیا اس محفل نو تے یاد کر،
انہاں گھڑیاں تے یاد کر، اس مجلس نو تے یاد کر۔ مولا کیڑی مجلس؟ فرمایا جس مجلس سے بیٹھ کے میرے نبی عیسیٰ نے تیری آمد دا ذکر کیتا۔ ہن مسلمانوں ذرا غور کرنا، اللہ اپنے یار نو فرما رہے ہیں سونا محمد اس محفل تے نظر کرم کرو۔ مولا کیڑی محفل تے؟ فرمایا جس محفل دے اندر میرے نبی نے تیری آمد دا ذکر کیتا۔ اس علاقے دے مومنو تسی تے میں کتنے خوش نصیب ہاں جڑے اج مصطفیٰ دی آمد دا ارے جشن منا کے بیٹھے ہاں۔ اللہ چاہندا ہے مصطفیٰ اس محفل تے بھی اپنی نظر کرم فرما دے وے۔ وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ، اللہ فرماندا ہے سونیا او لمحے تے یاد کرو، او گھڑیاں تے یاد کرو، او وقت تے یاد کرو جدو عیسیٰ بن مریم نے اپنی قوم نو فرمایا سی یا بنی اسرائیل، اے بنی اسرائیل والے ہو، انی رسول اللہ الیکم، میں تھوڑے وال اللہ دا رسول بن کے آیا، میں تھوڑے وال اللہ دا پیغمبر بن کے آیا، میں تاج نبوت پہن کے آیا، میں تاج رسالت پہن کے آیا، میں تاج پیغمبری پہن کے آیا۔ عیسیٰ بن مریم اے اللہ دا نبی بڑی شان والا، اے بڑے مقام والا، اے بڑی فضیلت والا نبی۔ اگر اللہ دا قرآن ایک اور ارے دوستان گرامی قدر قرآن دے حصے دا مطالعہ کریے، 3 سپارہ سورہ آل عمران آیت نمبر 49، میرا اللہ پہ فرماندا ہے انی اخلق لکم من الطین کہیئۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ۔ عیسیٰ بن مریم نے مٹی چ پرندہ بنایا، پرندہ بنا کے اس کے اندر پھونک ماریا، جدو اللہ دے نبی دا پھونک اس پرندے لگ گئے، اللہ نے سچ مچ دا پرندہ بنا کے ہواواں وچ اڈانا شروع فرما چھڈیا۔ میں اللہ دا قرآن پہ پڑھنا، وارث شاہ دی ہیر نہیں پہ پڑھدا، بابے فرید دا کلام نہیں، حضرت بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ دا شعر نہیں پہ پڑھدا، حضرت سلطان العارفین دا کلام نہیں پہ پڑھدا، او اللہ دا کلام پہ پڑھنا جڑا پورا قرآن میرے مصطفیٰ دی نعت بن کے آیا، جڑا پورا قرآن حضرت مائی عائشہ صدیقہ کو پوچھا گیا، آپ نے فرمایا پورا قرآن رب نے محمد دا اخلاق بنا کے۔ اگلے جملے تے توجہ کرنا، آپ دی بڑی محبت بڑا پیار، میں ایک ایک مسلمان دی توجہ چاہنا۔ عیسیٰ بن مریم آندن میں تھوڑے سامنے ارے پرندہ بنا کے جدو دے پھونک ماردا وہ سچ مجھ دا پرندہ بن کے اڑنا شروع کر دیندا۔ آج تے امتی نے اپنے نبی واسطے اے پیمانہ رکھ لیا، میرا نبی تے مکھی دا پاروی نہیں بنا سکدا۔ اے جاہل مطلق، اے بے دین، اپنے عقیدے دا علاج کرا، اپنے شعور دا علاج کرا، اپنے نظریہ دا علاج کرا۔ اگر عیسیٰ بن مریم پرندہ بنا کے اسے پھونک مارے، او سچ مچ دا پرندہ بن کے ہواواں وچ اڑنا شروع کر دیندا۔ جے نوکر دا علم ہے وے رب نے مٹے محمد نو کتنی طاقت عطا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ۔ تھوڑ جی شروع تقریر مشکل ہے، پھر اگے انشاءاللہ آسان ہو جائے گی۔ ذرا توجہ میرے وال کرنا، میری ملت نوجوانوں، عیسیٰ بن مریم آندن کوڑ دا مریض میرے دروازے تے آوے، میں ہاتھ پھیراں گا، اللہ شفا عطا فرما دے گا۔ ذرا سجا بازو باہر کر کے آکو سبحان اللہ۔ اگلا جملہ لاجواب ہے، آپ فرماندن وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، اللہ میرے دروازے تے آئے میں لعاب لاواں گا، اللہ اننے نو نظر عطا فرما دے گا۔ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، فرماندے میں قبرستان جا کے مردے نو اپنے پاؤں دی ٹھوکر ماردا، میری جوتی لگن دا صدقہ اللہ مردے نو زندگی دوبارہ عطا کرن دا علاج۔ وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ، آپ فرماندے میری امت جو تسی کھا کے آئے ہو میں اودا بھی علم ہے، جو گھراں دے رکھ کے آئے ہو میں اودا بھی علم ہے۔ ہن میں لفظ تے مہر لان لگا، ذرا جملہ دل دے کناں سننا۔ انجیل برن باس اج بھی جڑی عیسائیاں دے گھراں دے اندر انجیل کتاب ارے انگلش تے اردو چھاپا موجود ہے، اوتی جلد نمبر 9 صفحہ نمبر 95
आज भी इंजील के अंदर ये फरमान लिखिया है, ईसा बिन मरियम आंदन मौला क़यामत दे दिहाड़े मुहम्मद मुस्तफा दी जुत्ती दा तस्मा बनन दा जो शर्म मिल जाए, नबूवत वाली नेकी एक पासे, मुहम्मद दी जुत्ती न हाथ लाने वाली नेकी एक पासे। नारे तकबीर, नारे रिसालत, नारे ताकीद, नारे अगला जुमला लाजवाब, जलाओ ऐसी किताबों को जिनके अंदर ये चीजें मौजूद हैं। नबी मक्की का पार नहीं बना सकता, नबी के पास ताकत नहीं है, नबी मुख्तार कुल नहीं, पावरफुल नहीं। नाना हमने इस भाईजान इनू जरा तंग ना करो ना, तुसी मैं परेशान ना करो, जरा पीछे हो जाओ। मुस्तफा करीम नाल प्यार करने वाले हो, असा उस मुहम्मद दा कलमा पढ़िया जिद्दी जुतियां दा तस्मा बनने वाला मुर्दे जिंदा करदा है। जरा सोचो मुहम्मद दा अपना कितना अल्लाह मका, जिदियां जुतियां बनने वाला। पर मिल क्या को सुभान अल्लाह। सारा मजमा बोल पिया है, एक बंदा अजे भी यही सोची पिया है जिवें आसफ जरदारी 5 साल कुर्सी ते बैठ के सोची पिया रहे। माशाअल्लाह सोची नहीं पैना, जरा मुस्कुरा क्या को सुभान अल्लाह। अगला जुमला लाजवाब है, मेरी मिल्लत के नौजवानों, मेरे बुजुर्गों जरा गौर करना। अच्छा एक और मसले ते हल कर दें। आख्या जी नबी दी वाहर दे पीछे दा पता नहीं, मैं आख्या तेरा कोई और नबी होना है, साडा नबी होवे, साडा मुस्तफा होवे। तातसरातुल्लाह के अर्श उला तक अल्लाह ने सारे उलूम मिठे मुहम्मद नू अता फरमा छड़े। वअल्लमका मा लम तकुन तालम वकान फदलुल्लाहि अलैका अजीमा। अल्लाह फरमांदा सोहणिया तू जो कुछ नहीं से जानदा असा सब कुछ सिखा छड़िया। पंजाबी दी समझ आ रही, सब नू आ रही कि सुरैकी शुरू करा वो की तो मैंने आप नहीं पता लगना मैं की पियाना, इस वास्ते कह रहा कि पंजाबी ठीक है। एक बार मुस्कुरा के आपको सुभान। मैं बात अगे बढ़ाना चाहना, मेरी मिल्लत के नौजवानों, हजरत ईसा बिन मरियम जेड़ा इतनी शान वाला अल्लाह दा नबी है, जेड़ा इतने मकाम वाला अल्लाह दा नबी है। आले सुन्नत का यह अकीदा नहीं कि फलाने नबी दी शान घटाए फलाने दी बताए, ना ना, जिन्होंने रब ने खुद मकाम अता किते। असी कौन आ किसी दी शान घटाने वाले? अल्लाह ने जिन्हों जितना मकाम अता किया असी उतना मनन वाले। हजरत आदम भी शान वाले, हजरत नूह भी शान वाले, हजरत शीश भी शान वाले, इब्राहिम भी शान वाले, इस्माइल भी शान वाले, मूसा भी शान वाले, ईसा भी शान वाले। 1,24,000 कमो बेश अंबिया, 313 रसूल, वो सारे शान वाले। पर आले सुन्नत हजरत बाबे बुल्ले शाह कसूरी दे गुलामा दा कीता सारा जमाना एक पासे, हुसैन दा नाना एक पासे। तकबीर, नारे रिसालत, नारे ताकीद, नारे हैदरी। व इज़ काला ईसा इब्न मरियम, व इज़ काला ईसा इब्न मरियम। अल्लाह फरमांदा सोहणिया ओ वेला ते याद कर जदों ईसा बिन मरियम ने अपनी कौम दे सामने खड़ो के आखिया मैं तुहाडे वाल अल्लाह दा रसूल बन के आया। हुण तेरा जुमला सुनना, मैं जिथे वास्ते कुरान दियां इतनी आयतां पढ़ियां। ये कौन है जेड़ा मेरे नबी दी शान बयान करन लगा है? ये ओ वे जेड़ा मुर्दे भी जिंदा कर सकदा है, जेड़ा अन्नियां नूं अखां दे सकदा है, जेड़ा बीमारां ठीक फरमा सकदा है, जेड़ा पेट दा भी इल्म रखदा है, जेड़ा घरां दा भी इल्म रखदा है, जेड़ा परिंदा बना के फूंक मारे। अरे सचमुच दा अल्लाह परिंदा बना के उड़ाना शुरू कर देंदा जे मुहम्मद दा मिलाद बयान करने वाला इतनी शान है तो रब ने मिठे मुहम्मद को कितनी शान अता फरमांदे ने मैं थोड़े वाल अल्लाह दा रसूल बन के आया। और ईसा होवे जेड़ा अपनी आमद दा जिक्र आप करदा है, पर मेरा मुहम्मद होवे आप नहीं करदे। अल्लाह फरमांदा सोनिया असा तेन कायनात ही भेजी है।
مصدقا لما بینا یدی من التورات، اور دوسری گل آپ نے فرمایا میں اس کتاب کی تصدیق کرنا جڑی کتاب حضرت موسیٰ علیہ السلام لے کے آئے. ہن ذرا تیسرے جملے وال غور کرنا، ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد. حضرت عیسیٰ علیہ السلام فرمان دینا اج میں جڑی محفل منائی ہے، ہن سنو اس محفل دا مقصد کی ہے. فرمایا میں تن خوشخبری دین والا میرے تو بعد کوئی عام نبی نہیں، پاک محمد کائنات تشریف لے کے آ. اور جملہ سنو، یہ آپ نے کیوں فرمایا کہ میرے تو بعد پاک مصطفیٰ محمد عربی احمد صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آنے والے. حدیث سن لو، سرکار فرمایا آسمانہ تے میرا نام احمد ہے تے زمینہ تے محمد صلی اللہ علیہ وسلم. ہون سنو عیسیٰ علیہ السلام نے ساری تقریر کیوں فرمائی. تریجا سپارہ آخری صفحات، وَإِذْ أَخَذَ اللَّهُ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاءکم رسول. اے اللہ دا قرآن میں پھر پہ پڑھنا، ذرا توجہ میرے وال. آج کئی آندن جی قرآن چو ملاد نہیں لبیا، مصطفیٰ دے فرمان چو نہیں لبیا. میں کیا جی عشق رسول میں وہ کہ تو قرآن پڑھ دیوں سارا قرآن تین مصطفیٰ دی شان نظر ہوندہ، ساری حدیث مصطفیٰ دی شان نظر ہوندی. ہن اگلا جملہ ذرا سماعت کرنا. اللہ نے دو محفلوں دا انتظام کیتا. میں ایک محفل دی بارچ عہد پڑھی اور دوسری پہلی محفل سی کیڑی محفل. اللہ نے فرمایا جبریل انج کر، مولا حکم فرما کی کراں. فرمایا ساریاں دیاں روحاں اکٹھیاں کر لو، نبیاں دیاں روحاں اکٹھیاں کرو، رسولاں دیاں روحاں اکٹھیاں کرو، پیغمبراں دیاں روحاں اکٹھیاں کرو، ارے فرشتے ارے سارے انسان عزت دیاں روحاں اکٹھیاں کرو، تے چنگیاں دیاں روحاں اکٹھیاں کرو، ارے بھڑیاں دیاں روحاں اکٹھیاں کرو، پاکاں بھی اکٹھیاں کرو، جڑے ناپاک نے انہاں بھی اکٹھیاں کرو. مولا کیوں؟ فرمایا اج اسی ایک مجلس سجان لگے ہاں. اس مجلس میری توحید کا ذکر ہوئے گا. جدو اللہ نے اپنی توحید کا ذکر کرنا سی اوتے خاصن بھی بلا لیا، آمن بھی بلا لیا، نبیان بھی بلا لیا، صحابیان بھی بلا لیا، اولاد بھی بلا لیا، سارے شہیدان بھی بلا لیا، چنگے بھی بلائے، پیڑے بھی بلائے. اس محفل رب نے پوچھیا کیا میں توڑا رب؟ ہاں. سب نے کیا کالو بلا، ہاں ہاں یقیناً تو ہی ساڈا رب ہے. محفل برخاست ہو گئی، ساریاں روحاں اپنی اپنی جگہ تے چلیاں گئیاں. ہن کچھ دنوں تو بعد اللہ نے پھر فرمایا جبریل ایک اور محفل دا انتظام کرنا. مولا بلانا کنوں ہے؟ فرمایا تے آمن نہیں بلانا، ایتے پلیتن نہیں بلانا، ایتے صحابہ نہیں بلانا، ایتے اولاد نو نہیں بلانا، ایتے مسلمان نہیں بلانا، ایتے کافر نہیں بلانا. مولا کنوں بلانا ہے؟ فرمایا صرف انہاں بلانا ہے جڑے کائنات پاک بن کے تشریف لائے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. ساڈا سفر بھی ویکھو تے اپنی سبحان اللہ بھی ویکھو. ماشاءاللہ ذرا مل کے نعرہ حیدری. منکر بندہ نہ ہاتھ آوے نہ زبان لاوے. جڑا نوکر ہے میرے مولا علی دا ذرا سجا بازو باہر کٹ کے نعرہ حیدری. ماشاءاللہ نعرہ حیدری. اگر کدی سارے مل کے علی علی کرو آتے پھر انجی رنگ لنگ جانا سی. ماشاءاللہ ایک اری مسکرا کیا کو سبحان اللہ. تھوڑی ڈیمانڈ تے انشاءاللہ اگے علی علی بھی ہوئے گی تے صحابہ دا ذکر ہوئے گا انشاءاللہ. سارا کچھ ہوئے گا. ذرا تھوڑی جا چکے ہوں 4-5-6 گھنٹیاں تو سفر ہے تے تھوڑی پچھلی تھکاوٹ تے لے لوے نا. پھر انشاءاللہ کہ پچ بن گئی تے پھر آپ پہ کم چلتا رہے گا. ایک باری مسکرا کیا کو سبحان اللہ. میں بات اگے بڑھانا چاہنا. میری ملت دے نوجوانوں توجہ کرنا. میرے مصطفیٰ نال پیار کرنے والے لوگ بیٹھے ہو، لجپال محمد دے نوکر بیٹھے. اللہ نے فرمایا جبریل ہون محفل ہے میرے مصطفیٰ دے میلاد دی. ہون ہر کسی نہیں صدنا، چون چون کے. ابو بکر بھائی مہینہ 1.5-2 مہینے پہلے میں نے کال کی تھی. ترابی صاحب اسا سرکار دے میلاد دی محفل سجانی سید پور دے مومنہ نے تو اسا خطیب چون کے صدنا. خطیب دیتے بھی بڑے نا، سارے علماء ساڑھے سر دیتا، لیکن انہاں کہا جی سارے ہمیں چوسا چون کے. نعت خان بھی چون کے، قاری قرآن بھی، نقیب محفل بھی چون کے. کیوں؟ کیونکہ عام محفل نہیں، اے محمد دے میلاد والی محفل ہے. اے چون چون کے صدنا اے اللہ دی سنت ہے. اللہ اکبر.
میری ملت دے نوجوانوں، اللہ نے فرمایا صرف نبیاں رسولہ پیغمبران بلانا ہے. ہن سارے دی روحاں حاضر ہو گئیاں. مولا حکم فرما، میں تھوڑے نال ایک وعدہ کرنا چاہنا. مولا کیڑا وعدہ؟ اللہ نے فرمایا فری اے نبیو، اے رسولو، اے پیغمبرو، جدوں میں تھن نبوت عطا کر دیاں، جدوں میں پیغمبری عطا کر دیاں، جدوں میں طاقتاں عطا کر دیاں، جدوں میں حکمتاں عطا کر دیاں، جدوں میں کتاباں عطا کر دیاں، ارے امتاں کوئی تھوڑے پیر پہ چمد ہوے، کوئی تھوڑے ہاتھ پہ چمد ہوے، اپنیاں جاناں دے نذرانے تھوڑے قدماں تے قربان پہ کر دیون. مولا پھر ہوے کی؟ فرمایا ثم جاءکم رسول، اتو میرا محمد آ جائے. مولا پھر کرنا کی ہے؟ فرمایا اپنے کلمے چھڑا دینا، محمد دا کلمہ پڑھانا شروع فرما دے. اپنے کلمے چھڑا دینا، محمد دا کلمہ پڑھا دینا. ہن ذرا سنو، میں ذرا تشریح کر دیاں. حضرت آدم تشریف لے کے آئے، اپنی امت نو جمع کر کے فرمایا اگر میرے دور چ محمد آ گئے میں اپنا کلمہ چھڑا دیاں گا، محمد دا کلمہ پڑھا دیاں گا. لیکن جدو آدم علیہ السلام دا دنیا تو پردہ ظاہری کرن دا موقع آیا، ارے ٹائم آیا وصال کرن دا، کل نفس ذائقۃ الموت دیتا، آپ نے پھر امت نو کٹھیاں کیتا. آپ نے فرمایا میری زندگی تے مصطفیٰ آئے نہیں، ہن میں قبر ٹر چلے ہاں، لیکن وضاحت کر کے جا رہے ہاں اگر میرے بعد محمد آ گئے میرا کلمہ چھڑ دینا، محمد دا کلمہ پڑھ لینا. حضرت شیس علیہ السلام آئے، اگر میرے بعد محمد آ جان میرا کلمہ چھڑ دینا، محمد دا کلمہ پڑھ لینا. حضرت نوح علیہ السلام فرما گئے میرے بعد محمد آ جان میرا کلمہ چھڑ دینا، محمد دا کلمہ پڑھ لینا. حضرت زکریا اعلان کر گئے، حضرت یعقوب اعلان کر گئے، حضرت الیاس اعلان کر گئے، حضرت ذوالکفل اعلان کر گئے، حضرت اسحاق اعلان کر گئے، حضرت یوسف اعلان کر گئے، حضرت موسیٰ اعلان کر گئے. 1,24,000 کم و بیش انبیاء، 313 رسول اے اعلان کر گئے شاید ساڈے تو بعد محمد آ جان ساڈا کلمہ چھڑ دینا، محمد دا کلمہ پڑھ لینا. عیسیٰ بن مریم نے کیا، سارے نبی آندے رہن شاید ساڈے بعد محمد آ جان، ہو سکتا ساڈے بعد محمد آ جان. وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ. ابو بکر بھائی عیسیٰ علیہ السلام نے کیا، ہن میں اے نہیں پیاندا شاید محمد آ جان. ہن گل پکی ہے میرے بعد اور کوئی بھی نہیں آئے گا، آئے گا کہ آمنہ دا لال محمد. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری. سارے نبیاں کیا شاید ساڈے بعد آ جائے. حوالہ غلط ہوئے میں ذمہ وار ہوں جب تک زندگی. سارے نبیاں کیا شاید ساڈے بعد آ جان، پر عیسیٰ بن مریم نے کیا ہن شاید والی گل کوئی نہیں، ہن پکی ہے میرے بعد ہن اور کسی بھی نہیں آنا. آنا تے کملی والے آنا تے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے تشریف لے کے آنا ہے. ایک بار مسکرا کیا کو سبحان اللہ. آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے ہو، میری ملت دے نوجوانوں، میرے بزرگوں، میرے مصطفیٰ نال پیار کرنے والے ہو. آؤ میں بات تھوڑی اگے بڑھانا چاہنا، لیکن اس تو پہلے عظمت مصطفیٰ دیاں باتاں جنوں سمجھ آئیاں نے، جدے دل وچ مصطفیٰ دا پیار مزید موجزن ہو رہا ہے، ہر بندے دے چہرے وچوں سرکار دی محبت تے پیار نظر آ رہا ہے. آؤ ذرا مل کے اسی اپنیاں محبتاں دا نظرانہ سرکار دی بارگاہ پیش کر کے پڑھئے. محمد ہمارے بڑی شان والے، محمد ہمارے بڑی شان. نانا کوئی زبان خاموش نہ رہے. میری ملت دے نوجوانوں ایک پھر ذرا مل کے میں تھن بڑیاں سونیاں دو چار باتاں سنانیاں نے. اللہ تعالیٰ میرے بھائیو تھن برکتاں تا فرمائے. اج اس معاشی بحران دے دور دے وچ جدا پیسہ مصطفیٰ دیاں شاناں سننے پیا لگدا ہے، ارے کائنات نو ساڈا پیغام ہے سن مال پیارا نہیں سن تے آمنہ دا لال پیارا. ایک مل کے ذرا دونوں ہاتھ فضا میں لہرا کے اعلان کرو نا، محمد ہمارے
بڑی شان واہ. کوئی ہاتھ نیچے نہ رہے. ایک دفعہ ذرا پیار دے نال بڑی پیاری بات میں تھن سنانی. حضرت آدم علیہ السلام ارے 3 صدیاں تک روندے رہے, آنسو بہاندے رہے, اللہ نے معاف نہ کیتا. لیکن جدو آدم نے کیا مولا تینوں محمد دا واسطہ, اللہ نے کیا آدم جا چلا جا سا تینوں معاف کرن دا اعلان. ایک پھر ذرا مل کے پھر پیار نال محمد ہمارے بڑی شان والے, محمد ہمارے. دو بندے اجے بھی انج بیٹھے ہیں جویں 145 دن دھرنے والا بیلی بیٹھا رہا سی. اے نویں پاکستان والا بیلی, نویں پاکستان والے نہ پڑھو, پرانے پاکستان والے بن کے مل کے ایک باری محمد ہمارے بڑی شان. ویکھو بزرگ ارے داڑھی دے وال سفید نے, انہاں سفید والاں دا اللہ بھی حیا کردا ہے, میرا مصطفیٰ بھی حیا کردا ہے. جڑے بزرگ بیٹھے ہو انہاں دیاں دعاواں محبتاں تے پیار دے نظر مل کے ذرا محمد ہما. کیا بات ہے, مزہ آ گیا ہے. محمد ہمارے بھائی ابو بکر صاحب کافر نعرہ نہیں مار سکتا, یہودی یہ نعرہ نہیں مار سکتا, عیسائی یہ نعرہ نہیں مار سکتا, اے ربوے دا مرزائی بے ایمان نعرہ نہیں مار سکتا. نعرہ وہ مارے گا جدہ کی دے سارے نبی شان والے ہیں, پر سارے نبیاں دا مقام ایک پاسے وے, پاک محمد دی شان ایک پاسے وے. محمد ہمارے لگاتے ہیں نعرہ یہ ایمان والے, آئے ہائے لگاتے ہیں نعرہ یہ ایمان والے. محمد ہمارے بڑی شان والے, محمد ہمارے. پچھلے سال ڈیرہ اسماعیل خان میں گیا, مجمع وچ ایک بزرگ کھڑو کے میں نے کہنے لگا ترابی صاحب نال اے بھی کہہ دیو کی سنے جوڑے عرشات ٹر جان والے. ذرا جملہ سمجھنا آگے. میرا نبی جدو معراج دی راتی اپنی گھروں نکلے ہے, امت نو یاد کر کے سرکار براق تے سوار ہو گئے, مسجد حرام مسجد اقصی, پھر پہلا آسمان جدو قریب آیا, پہلا آسمان تھلے مصطفیٰ دے جوڑے ہوتے, دوسرا آسمان تھلے میرے نبی دے جوڑے ہوتے, تیسرا آسمان تھلے میرے نبی دے جوڑے ہوتے, چوتھا آسمان نیچے مصطفیٰ دے جوڑے ہوتے, پنجواں آسمان تھلے مصطفیٰ دے جوڑے ہوتے, اور سات آسمان او تھلے رہ گئے محمد دے جوڑے اتے پچھلے. شرح صحیح مسلم دے اندر علامہ غلام رسول سعیدی رحمت اللہ تعالی علیہ نے نقل فرمایا, سدرۃ المنتہا تھلے مصطفیٰ دے جوڑے ہوتے, رب دی جنت تھلے نبی دے جوڑے ہوتے, رب دی جہنم تھلے میرے مصطفیٰ دے جوڑے ہوتے. سدرہ تے جا کے جبریل آندہ سونیا اگر یکسر موہ برتن پرم فروخ تجلہ بسوزت پرم, سونیا میری حد آ گئی. اور تو آنا جبریل محمد دا استاد, اور جبریل دی حد پر مصطفیٰ دی حد نہیں. اللہ نے بغیر حد دے مٹے محمد رو شان عطا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری. ایک جملہ پڑھ دیں تاکہ میرے نوجوانہ دے دل نو ٹھان پوے, جدے دل نو ٹھان پے ایک بار مسکرا کیا کو سبحان اللہ. مسجد اقصی دا دروازہ نبی انتظار پہ کر دن مسجد اندر کدو کملی والا آئے گا تسی استقبال کر کے پیچھے نماز پڑھاں گے. جبریل نے آکھیا سونیا سواری تو تھلے اترو, سرکار اترن لگے نا تے جبریل نے سواری دی جیڑی نکیل ہے رسی, سمجھ دے ہو نکیل رسی اے جتنا سواری بنی دا او ناپ لئی تے او نا ایک پتھر دے نال جبریل این کر کے بنن لگا مسجد اقصی دے دروازے تے. میں عرض کیتی عالم تصور جبریل اے سواری جڑی ہے تے جنت رو رہی سی کہ میں سرکار دی بارگاہ وے لے کے جاؤ, تے اے تو بندہ کیوں پہ ہاں؟ اس آکھیا میں سواری نہیں بن رہا, میں 14ویں صدی دے مولوی دا منہ پہ بندہ. کیڑا بندہ جنوں گل دی سمجھ آوے ذرا سبحان اللہ مل کے فرماؤ.
میں کی پیا کرنا تاکہ دنیا پتہ چل جائے جڑے غلام ہون او سواریاں بن دینا جبریل مصطفیٰ دا غلام ہے میرے نبی دیاں تلیاں چمن والا میں بات اگے بڑھانا چاہنا سدرات جبریل دی ہاتھ آ گئی او جبریل نو نور منن والے آ ایتھے تے جبریل دی بھی ہاتھ ہے ارے میرے نبی دا نور تے جبریل نال بھی اعلی نور رب نے مصطفیٰ نو عطا فرمایا ہے ہن اگلا جملہ سننا عرش اعظم قریب آ گیا میرے مصطفیٰ دے ذہن خیال آیا او دے کوئی دور سی اللہ نے فرمایا سی موسیٰ جوتیاں اتار کے آ تو کسی عام وادی تے نہیں آ رہا تو بڑی مقدس وادی تے آ رہے ہیں مینوی نالین اتارنے چاہی دن جوڑے اتارنے چاہی دن جدو مصطفیٰ نے سوچیا قدرتی طرف آواز آئی لا تخلا نا لیکا یا رسول اللہ سونے آ جتیاں لا کے نہیں آ جتیاں پا کے میرے عرشہ تو تشریف لے جیڑے نالین نبی دیاں قدمہ نال لگ جاؤ ذرا مل کے فرماؤ سبحان جیڑے نالین نبی دیاں قدمہ نال لگ جان انہاں دی شان اے کہ عرش تے ٹر جان تے جیڑا حسین 7 سال محمد دے موڑیاں تے کھیڑے ہے پھر انہوں اللہ کتنی شانہ عطا فرمائی ہونے جیڑا ابو بکر میرے مصطفیٰ نو مکے تو چایا تے توڑ مدینے پڑھایا پھر ابو بکر صدیق نو اللہ نے کتنی شان عطا کتنی ہون گیاں ایک بری پھر ذرا مل کے اعلان کر دیو نا محمد ہمارے نانا بڑی پیاری بات تھون سنانی ہے لیکن اس تو پہلے ذرا مل کے آکھو نا محمد ہم ایک حوالہ بھی پیش کر دیا ابن جوزی اپنی کتاب البیان میلاد النبوی صفحہ نمبر 58 آج تو 9.5 صدیاں پرانے لکھی گئی کتاب آج کئی بدبختان دن یہ سنیوں کا عقیدہ تو 1.5 صدی پرانا آیا ہے ارے 1.5 صدی پرانا نہیں آیا اعلیٰ حضرت نے مور لائیے اعلیٰ حضرت عظیم البرکت نے مور لائی ساڑھے عقیدے دا بانی امام احمد رضا نہیں ساڑھے عقیدے دا بانی پاک محمد مصطفیٰ اچھی آواز نہ کہہ دو سبحان اللہ اہل سنت و جماعت عقیدہ اے 14ویں صدی نہیں پڑھیا یہ عقیدہ ہے جڑا محمد دیا قدمہ چو چلے صحابہ تے آل نے عطا کیتا اسی عقیدے ہوتے اعلیٰ حضرت نے بھی مور لائی اسی عقیدے ہوتے داتا علی حجویری نے بھی اپنی مور جڑے آندن آل سنت یا رسول آکھن والے 1.5 صدی یا 2 صدیاں پرانے میں انہوں نے پوچھنا چاہنا داتا تیرا پیو ہے یا ساڈا بابا تسی تے داتا مندے ہی نہیں تسی تے آندے صرف اللہ داتا حالانکہ بدبخت نو اتنا بھی نہیں پتا اللہ دے 99 نامہ ایک نام بھی داتا نہیں عرش و پار دی گل نہیں فرشی گل ہے ذرا سبحان اللہ مل کے فرماؤ سارے اللہ دے نائی تے لکھے ہونگے شاید یا کوئی ہون قرآن چک لوے جے داتا لکھے ہوئے تے میرے نال کے گال کر لو آندھن جی شرک ہو جاتا ہے میں کہ اللہ دے نا تے داتا ہے ہی کوئی نا داتا تے لفظ ہی فارسی دا ہے ذرا مل کے فرماؤ سبحان اللہ اے آل سنت دا باپا داتا علی حجویری 980 سال پرانا وہ اللہ نے سنت آ کیتا ہے پھر اے تے تین مننا پہنا ہے اے چٹے کالے رتے تے کالے عقیدے ایک کال آئے نے آل سنت دا عقیدہ ہے جڑا پاک محمد دیاں قدمہ وچو اللہ نے عطا فرمایا ہے میں بات چڑی پیش کرنا چاہنا ابن جوزی اپنی کتاب البیان میلاد النبوی 9.5 صدیاں پرانے کتابیں لکھتے ہیں لا زالا اہل الحرمین الشریفین والمصری والیمن والشام وسائر بلاد العرب من المشرق والمغرب یحتفلون بمجلس مولد النبی صلی اللہ علیہ وسلم ویفرعون بقدوم شہر ہلال ربیع الاول وَيَحْتَمُونَ اِتِمَامًا بَلِيغًا عَلَى السِّمَاءِ وَالْقِرَاءَةِ لِمَوْلِدِ النَّبِيِّ صلی اللہ علیہ وسلم وَيَنَالُونَ بِذَلِكَ أَجْرًا جَزِيلًا وَفَوْزًا عَظِيمًا ابن جوزیہ نے اے میلاد آج شروع نہیں ہویا اے تے محمد صحابہ نے محمد میلاد
سرکار کی آمد، سرکار کی آمد۔ تقریر سمجھ آ رہی سب نو؟ کوئی زور شور زیادہ گھٹتے نہیں، کوئی بات چینا کہ ترابی سب سمجھ نہیں آئی، مقصد ہے تو ان گل دی سمجھ آئے، ایک بار پھر مسکرا کے کو سبحان اللہ۔ میں ترجمہ کر دیا تاکہ میرے نوجوانوں دے دلوں نو ٹھنڈ پہ جائے۔ ابن جوزی فرمانے لا زال اہل الحرمین الشریفین والمصری والیمن والشام وسائر بلاد العرب من المشرق والمغرب یعتفلون بمجلس مولد النبی صلی اللہ علیہ وسلم۔ فرمانے نے دے کوئی شک نہیں، ہمیشہ تو مکے والے، مدینے والے، یمن والے، مصر والے، شام والے، جتنے بھی عربی ممالک نے ہر سال مصطفیٰ دی آمد خوشیاں مناندے آ رہے ہیں۔ وَيَفْرَعُونَ بِقُدُومِ شہر ہلال ربیع الاول۔ فرماندے جدو ربیع الاول دا چند چڑھدا سی نا تے مومنا دے چہرے خوشیاں تو ان کھل اٹھتے سن جی میں 14ویں رات دا چند پہ چمکدا ہوتا ہے۔ میں اگے بھی دساں گا کہ مکے مدینے ہون کیوں نہیں ہوندا، حوالہ پیش کروں گا، کتاب دا حوالہ ہوئے گا۔ اگلا جملہ ذرا سننا، وَيَحْتَمُونَ اِحْتِمَامًا بَلِيغًا عَلَى السِّمَاءِ وَالْقِرَاءَةِ لِمَوْلِدِ النَّبِيِّ صلی اللہ علیہ وسلم۔ فرماندے اللہ پیمان نے تے ہر سال میلاد پڑھن تے پڑھان دا، میلاد سنن تے سنان دا ارے انتظام کیتا جاندا سی۔ وَيَنَالُونَ اگلا جملہ میرے ابو بکر بھائی بابا جی میلاد کمیٹی دے نوجوانوں، انہاں نوجواناں دی نظر جنہاں آج دی محفل دا انتظام کیتا، انہاں بزرگاں دی نظر جنہاں آج دی محفل دا انتظام کیتا، اس بچے دی نظر جن نے آئی تھی محفل دا انتظام کیتا، اس ماں بہن بیٹی دی نظر جن نے اپنی طرفوں 10 روپے بھی مصطفیٰ دی محفل وچ اپنا حصہ پایا، ملدا کیے میلاد منان والے ہیں۔ ابن جوزی فرماندے ہیں وَيَنَالُونَ بِذَالِكَ أَجْرًا جَزِيلًا وَفَوْزًا عَظِيمًا۔ جیڑا بھی میلاد مناندا ہے اللہ انہوں دعا جہان نے کامیابی بھی دیندا ہے، مرد دم محمد دا کلمہ اللہ تا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ ایک میری مسکرا کے آپ کو سبحان اللہ۔ اور بھی کوئی آکے ترابی صاحب فلانا مولوی کہہ رہا تھا کہ میلاد صحابہ نے نہیں منایا، فلانا نے نہیں منایا۔ میں انہوں آکیا میرے بھائی جی اگر تو قرآن حدیث نہیں پڑھیا یا نہیں سنیا تے انہاں مولویاں کولو سرکار دا ذکر سن جڑے یا رسول اللہ دا نعرہ لان والے نا، جنہاں دے بابے نے فوت ہو کے فیصلہ کیتا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ آئیتے زندگی چاندیں جی فلانا بڑی شان والا، فلانا بڑی شان والا، لیکن ساڈے بابے نے ظاہری طور تے دنیا تو پردہ کر کے دسے ہے سچے اوہی نے جنہ دا نعرہ لبیک یا رسول اللہ۔ ایک میرے مسکرا کے آپ کو سبحان تقریر سمجھ آ رہی صاحب نو؟ اگلا ایک اور حوالہ سنو، فیوز الحرمین اے داتا علی حجویری میرے حضور دی نگری، بلے شاہ قصوری دا قصور شریف، کسی بھی ساڑھے اہل سنت تو علاوہ کسی مکتبہ فکر دے مکتبے تے ٹر جاؤ، انہوں نے پوچھو فیوز الحرمین شاہ ولی اللہ دی کتاب ہے؟ آکھنگے ہے۔ آکھیو ذرا اردو چھاپا دیو، اردو چھاپا صفحہ نمبر 115، 11 لینا چھڑ کے تے آخری 9 لینا۔ واہ شاہ ولی اللہ تینویں 11ویں والے نال بڑا پیار سی، ذرا سبحان اللہ مل کے فرماؤ۔ امام الانبیاء نال پیار کرنے والے ہو حضرت شاہ ولی اللہ محدث دلوی اپنی کتاب فیوز الحرمین صفحہ نمبر 115 آپ اس تے فرمان دینے میں زیارات حرمین شریفین دی نیت لے کے مکہ المکرمہ گیا، فرمان دینے میں انہا چیز جگہ دی زیارت کی تھی جنہ جگہ تی حج کیتا جاندہ ہے، طواف کعبہ کیتا، حجر اسود دی زیارت کی تھی، صفحہ مروہ دیاں پہاڑیاں ویکیاں، حتیٰ کہ 11 تے 12 ربیع الاول دی درمیانی رات آ گئی۔ فرمان دینے 11 تے 12 ربیع الاول دی درمیانی رات جدو آئی، میں کسی نے پوچھیا ذرا او جگہ تے بھی کھاؤ جتے محمد دا میلاد ہویا سی، ذرا سجا بازو بار کٹ کے کہہ دو سبحان اللہ۔ شاہ ولی اللہ فرمان دینے ایک بندہ لے کے میں نے اس جگہ تے گیا، مکہ المکرمہ بیت اللہ جتے بالکل دے سامنے آج جتے لائبریری بنی ہے،
اج جتھے لائبریری بنی ہے شاہ ولی اللہ فرماندن میں اوتھے گیا جا کے میں ویکھیا والناس یصلون علی النبی اوتھے دنیا کھڑوتی ہے تے پردے پہنے یا نبی سلام علیکہ شاہ ولی اللہ فرماندن میں اس محفل شامل ہو گیا یکا یک ایک عالم دین کھڑا ہویا انہیں سرکار دی آمد دے واقعات تا ذکر کیتا جدو واقعات مکمل ہوئے اس محفل تے اللہ نے نور دیاں بارشاں دا نزول فرما شاہ ولی اللہ فرماندے نے میں یہ نہیں کہہ سکتا ان نور کی بارشوں کو سر کی آنکھوں سے دیکھا یا دل کی آنکھوں سے دیکھا میں نے یہ تصور کیا یہ نور ان فرشتوں کا ہے جن کی اللہ نے ڈیوٹی لگائی ہے جہاں بھی ذکر کی محفل ہوتی ہے یہ فرشتے اس ساری محفل کو نوری پروں کے نیچے ڈھانپنا شروع فرما فیصلہ کر دیاں گل دا تاکہ مہر لگ جائے یہ جڑی کتاب دا والا پیش کیتا ہے 260 سال پرانے ہیں کتنے سال 1924 یا 23 اس تو پہلے مکے وچ بھی میلاد ہوندا سی تے مدینے وچ بھی ہوندا سی چلو کوئی آندا صاحب ترابی صاحب تیری گل اسی نہیں مندے میں کہ چلو میری نہ منو اے جڑی میں کتاب دا حوالہ پیش کیتا ہے اے گل مان لو ہن جڑے میرے بھائی جڑے میرے سارے بولو جڑے میرے بھائی آندن پہ میلاد نہ مناؤ میں ہاتھوں میں جوڑ کے انہوں نے کہنا چاہنا کہ یا تے تسی کہہ دیو کہ شاہ ولی اللہ جھوٹ بولے ہے اسی پھر بھی مان جائیں گے یا تسی آکو شاہ ولی اللہ سچ بولے ہے اسی پھر بھی مان جائیں گے جے تسی آندے ہو شاہ ولی اللہ جھوٹ بولے ہے تو پھر مننا پینا ہے جس عقیدے دا امام جھوٹ ہے وہ عقیدے والے کدے گئے جے تسی آکو شاہ ولی اللہ نے سچ بولے ہے پھر مننا پینا ہے عقیدہ فسادیاں دا سچا نہیں عقیدہ محمد دا میلاد منان والیاں دا سچا ہے الشمامت الانبریاء فی مولد البریہ نواب حسن صدیق بھوپالی غیر مقلد اہل حدیث ارے سرگوت شہر دے اندر کتاب موجود ہے مرکز اہل سنت میرے بھائی ابو بکر صاحب جنہ دا پیار قاضی منظور چشتی رحمت اللہ علیہ دے نال آپ تے ادارے میں کتاب موجود اپنیاں گناہگار اکھاں نال مطالعہ کر کے آیا اس کتاب کے اندر نواب حسن صدیق بھوپالی غیر مقلد اہل حدیث لکھتا ہے وہ مسلمان ہو ہی نہیں سکتا جس کو محمد کی آمد کے جشن میں خوشی اللہ نصیب نہیں فرما دیتا ایک اور والا بھی سن لو تاکہ گل مزید پکی ہو جائے حاجی امداد اللہ مہاجر مکی فیصلہ ہفت مسئلہ پرانی دا صفحہ 6 تے نویں دا 12 ساڑیاں نہیں ہیں کتاباں جنہ دیاں انہوں نے پتہ ہے حاجی امداد اللہ مہاجر مکی لکھ دیں مشرب فقیر یہ ہے کہ لکھ دیں مشرب فقیر یہ ہے ہر سال مولد النبی کی محفل مناتا بھی ہوں شرینی بھی تقسیم کرتا ہوں اے بابیاں نے پتہ ہے شرینی مٹی شہ نہ دیں شرینی بھی تقسیم کرتا ہوں اور نال لکھ دیں قیام میں لطف بھی پاتا ہوں اہل سنت دا او عقیدہ جدہ غیر نے بھی ترجمان نہیں کی تھی اور مور لائی اور میں ان گل اگے ذرا بڑھاواں اور تھوان دساں رب نے میرے محمد نو شانہ کتنی عطا فرمائیاں نے جڑا سننا چاہتا ہے ایک بار مسکرا کیا کو سبحان اللہ میں گل لگے بیان صحیح بخاری صحیح مسلم صحیح ترمذی تریوے مستند کتاباں قرآن تو بعد درجہ بخاری دا بخاری تو بعد مسلم دا مسلم تو بعد ترمذی دا تریاں کتاباں میں ایک گل موجود ہے جڑی میں سنان لگا تے مکتبہ بھی لاہور دا مکتبہ ضیاء القرآن تو چھپی ہوئی کتاب میرے کو تینوں موجود نے میری ملت نوجوانوں حضرت عمر بن خطاب اس حدیث پاک دے راوی نے ذرا سبحان اللہ کو تو میں تھون ساری گل سناؤں آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے ہو میری ملت دے نوجوانوں میرے بزرگوں آج دوستان گرامی میرے مصطفیٰ دا جشن منان والے ہو میرے مصطفیٰ نال پیار کرنے والے ہو آؤ میں ذرا تھوڑی بارگاہ وے بڑی عقیدت محبت دے نال ایک داستان پیش کرنا چاہنا اور اپنے کولو نہیں اے داستان قرآن دیاں تفسیراں وچ بھی موجود ہے تے مصطفیٰ دیاں حدیثاں وچ بھی موجود
پہلا سپارہ او دا چوتھا صفحہ تے چوتھے رکو. اگر کوئی قرآن چو پڑھنا چاہے اپنے گھروں قرآن کوئی کڈ کے لے آوے, قرآن چاہے واقعہ مل جائے گا. اگر کوئی بخاری چو ویکھنا چاہے بخاری مسلم ترمذی چو بھی مل جائے گا. حضرت عمر بن خطاب فرماندے نے اسی سرکار دی بارگاہ وے بیٹھے ساں. ارے دوستان گرامی قدر, وہ کیسی گھڑی ہوگی, وہ کیسا سما ہوگا, جب ان کی نظر کرم صحابہ پہ پڑی ہوگی. صحابہ وہ صحابہ تھے جنہیں ہر روز عید ہوتی تھی, خدا کا قرب حاصل تھا نبی کی دید ہوتی تھی. میرے مسلمان بھائیو, سرکار دے صحابہ میرے نبی دے سامنے تشریف فرمانے. سرکار نے فرمایا میرے صحابہ جدو رب نے حضرت آدم علیہ السلام نو ارے جنت وچوں زمین تے بھیجیا, حضرت آدم علیہ السلام بیت اللہ والی جگہ تے تشریف لے کے آئے, اپنی اکھاں وچ آنسو بہاندے رہے, مولا مینوں معاف کر دے, الہ العالمین مینوں معاف کر دے. تقریباً 3 صدیاں 300 سال حضرت آدم علیہ السلام روندے رہے, لیکن اللہ نے معاف نہ کیتا. ایک دن آدم علیہ السلام رب دی بارگاہ وچ عرض کردے نے, مولا تینوں محمد دا واسطہ ہی مینوں معاف فرما. رب نے فرمایا پیارے آدم معاف فرما دیتا ہے, لیکن ایک گل تے دسو. مولا حکم فرما اے پیارے آدم اے تے دسو اج میرے محمد دے نا دا واسطہ میری بارگاہ وچ کیوں پیش کیتا ہے, حالانکہ تسی پہلے بھی پیش کر سکدے سو. عرض کیتی مولا جدو تو مینوں پیدا فرمایا میری جدو اکھ کھلی جدے میری نظر گئی میں عرش ول ویکھیا جتھے خدا دا نام نظر آیا نال محمد مصطفیٰ دا نام. میں آسمانہ ول ویکھیا جتھے خدا دا نام اوتھے مصطفیٰ دا نام. میں جنت دے دروازے تے آ گیا جتھے خدا دا نام اوتھے مصطفیٰ دا نام. میں جنت وچ داخل ہو گیا, میں جنت دے محلات ول ویکھیا جتھے خدا دا نام اوتھے مصطفیٰ دا نام. میں ہوراں ول ویکھیا جتھے خدا دا نام اوتھے محمد مصطفیٰ دا نام. جتھے نظر گئی جتھے خدا دا نام نظر آیا نال محمد مصطفیٰ دا نام نظر آیا. میں اس واسطے تیری بارگاہ دے اندر محمد دے نام دا وسیلہ پیش کیتا ہے جدا نام رب نے اپنے نام تو جدا نہیں کیتا. جدو او دے نا دا وسیلہ میں اللہ دی بارگاہ وے پیش کرانگا رب مینوں معاف فرما دے گا. اللہ نے فرمایا پیارے آدم جا اسا تینوں معاف کرن دا اعلان فرما. ہن اگلی گل سنو, اتنے تک ہر بندے پتہ ہے, اگلی بھی تو تقریباً ہر بندے پتہ ہوئے گی بات, لیکن ذرا دل دے کننا سننا. جدو اے گل آدم علیہ السلام نے کیتی, مولا جتھے نظر پئی مسجد دے دروازے تے صرف یا اللہ مدد نہ لکھو, جتھے رب دا نام لکھ دیو نال اللہ دے یار محمد دا بھی نام لکھو. اے باپ آدم علیہ السلام نے تھوانتے میں وضاحت پیش کی تھی. ارے اس پاس سے تبلیغ کی تھی میری ملت نوجوانوں توجہ کرنا. آدم آندے نے مولا جس پاس سے نظر گئی جتھے تیرا نام اوتھے تیرے محمد دا نام, جنت وچ ویکھیا جتھے تیرا نام اوتھے تیرے محمد دا نام. جدو اے عرض کی تھی رب نے کہ آدم تین تے معاف کر دیتا ہے. فنودیا یا آدم لو اشفعت بے محمد الینا فی آل السماوات والارض لشفع کا. اللہ نے کہا آدم میرے محمد نادا وسیلہ دے کے صرف اپنے واسطے معافی منگی گئی, کبھی تو زمین تے آسمان ہر چیز واسطے معافی منگ دیو. محمد نادا صدقہ میں سب میں معافی دین دا اعلان فرما. جشن عید میلاد النبی, جشن
مواہب الدنیا صفحہ 14 اللہ فرماندہ فنودی یا آدم لو تشفعت الینا بمحمد فی اہل السماوات والارض لشفعنا کا پیارے آدم میرے محمد دے نا دا وسیلہ دے کے صرف اپنے واسطے معافی منگی یہی کدی زمین تے آسمان دی ہر مخلوق واسطے منگے ہاں کتاب دا صفحہ جیڑا نا صفحہ او دی میں فوٹو کاپی بنا کے اپنے موبائل دے نال لے کے آیا تاکہ اگر کسی میرے برا دی اکھاں ٹھنڈیاں ہونیاں چاہن ویکھ کے تو دی اکھاں ٹھنڈیاں بھی ہو جان اے جملہ کتاباں وچ موجود اللہ نے کیا میرے محمد دے نا دا وسیلہ دے کے سارے واسطے منگے ہاں تے میں سارے نو نوح علیہ السلام دی کشتی کیں تری قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مزدری میں لکھ دینے نوح علیہ السلام آکے مولا تھوڑ جہاں بندے اسلام قبول کیتا ہے کشتی میں سوار نے کشتی ہچکولہ کھا رہی ہے مولا مہربانی کر کرم کر اللہ نے فرمایا نوح پریشان نہ ہو اپنی شہادت علی انگلی نال اس کشتی تے میرے محمد دا نام لکھ دے ڈوبے گی نہیں کنارے لگ جائے گی تے تائیں تے پھر گلی گلی کوچے کوچے آل سنت و جماعت اعلان پہ کر دیں کیڑا اعلان کہ نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی تے گل مکنی کیتے وے اے پہلے میں پڑھن دیتا کرو پھر نال پڑھیا کرو اے آمین گل حشر نو تیرے لال تے مکنی ذرا سجا بازو بار کر کے ایک پھر لہرا کے ایک کو گل میں تھن ہور سنانے بس مائک چھوڑ دینا ہے وہ بھی گل صحیح بخاری وچوں پیش کرنی ہے حضرت عباس دے حوالے نال لیکن اس تو پہلے ایک مل کے ذرا کو نا اے آمین گل حشر نو تیرے لال نہیں ذرا مل کے بولو گے مزہ آ جائے گا میرا بھی دل کرے گا مزید میں تھن عشق مصطفیٰ وے میں وہ کے جملے سناواں گا اسی اس مصطفیٰ دے غلام میرے ابو بکر بھائی بیٹھے نے ارے بابا جی بیٹھے نے بڑے بڑے سرکار دے نوکر بیٹھے نے اسا اس محمد دا کلمہ پڑھیا جس نبی نال اگر پتھر پیار کرے محمد پتھر نال پیار کرنا شروع صحیح بخاری صحیح مسلم صحیح ترمذی تریوے مستند کتاباں چ حدیث موجود ہے سرکار فرمایا ھذا جبل احد یحبون و نحبہ سرکار فرمایا پہاڑ احد اے ساڈے نال پیار کردا ہے جے پتھر ہو کے ساڈے نال پیار کرے میں محمد اد نال پیار کرنا شروع فرما دینا ذرا پھر مل کے ذرا اعلان کر دیو اے آمین گل حشر نو تیرے جدہ پانچ انگلیاں سلامت رہے تے پانچ انگلیاں نے پانچ تن پاک دے نام دیا ماشاءاللہ سرکار نو 4 صحابہ ملا بھی تے پھر بھی بن دین 5 تن جے دے 5 تن نہیں ملا یہ تے دے بھی بن دین 5 تن ایک ذرا زیارت کرا کے میں میرے مووی والے بھائی ایک دفعہ پورے مجمع دے ہاتھ کھینچ کرو تاکہ پتہ لگے بابا بلے شاہ قصوری رحمت اللہ علیہ آپ دے علاقے والے آنو میرے مصطفیٰ نے کتنی محبت تے کتنا پیار ذرا مل کے کر اعلان کرو نا آج دنیا نو پتہ چل جائے اور ساڑیاں ماما نے سن زمانے واسطے نہیں پالیا بلکہ حسین دے نانے محمد واسطے ایک بری مل کے ذرا اے آمین گل حشر نو او چٹی پگڑی جالیا کیا ہونا اچھا ہے میرے یار نے ایک بندہ رہ گیا سی ہونے نے بھی اچھا رہے مل کے ذرا اے آمین گل حشر نو تیرے بڑا سونا ساؤنڈ ہے میرے بھائی اللہ تعالیٰ تھوڑا مزید حصہ تھا بہت پیارا چلا رہے ہو ایک بری مل کے ذرا اے آمین گل ایک نکتہ میں آپ حضرات کی بارگاہ کے اندر بڑی عقیدت بڑی محبت کے ساتھ عرض کرنا چاہتا ہوں وہ نکتہ کیا ہے جس پہاڑ کی زبان بھی نہیں جس کے کان بھی نہیں جو بے شعور ہے جو بے جان ہے وہ بے شعور ہو کر نبی سے پیار کرے نبی اس کے پیار کو پہچان لیتا ہے اس کی محبت کی داستان کو مصطفیٰ سن سکتا ہے کلمہ پڑھنے والوں ذرا دل سے سوچو جو نبی پتھر کی سن لیتا ہے وہ غلاموں کی آواز کو نعرہ تکبیر کرے نبی پتھراں دی آواز سن لیندا ہے تے کلمہ پڑھن والےاں دی علماء بیٹھے بزرگ اہل محبت سرکار دے غلام بیٹھے نے پوچھ لو
ابو جال مکے دا چونک ہے سرکار دے سامنے آیا او دی مٹھی بند ہے اے آواز کیوں آ رہی بچیاں دی بچیوں خاموش ہو جاؤ اینجو دی مٹھی بند این سرکار دے سامنے آیا آ کے میرے نبی نے کہنے لگا اے محمد بن عبداللہ اگر تسی دستے ہو میری مٹھ چ کی ہے میں تھوڑا کلمہ پڑھ جاؤں گا سرکار مسکرا کے آندے میں دساں یا مزہ نہیں آیا ذرا للکار کے فرماؤ نا سبحان میں انتے پتہ چلے ہے بابے بلے شاہ قصوری رحمت اللہ علیہ او استانہ ہے او دربار ہے او علاقہ ہے جتھے در رہن والے کبوتر بھی ہو دیاں صداواں لگاندے نے ماشاءاللہ تو ذرا مل کے ذرا سبحان اللہ فرماؤ سرکار کی فرمایا میرے نبی فرمایا میں دساں یا سارے کو میں دساں یا وہ کہنے لگا چاستے تاں اے دساں سرکار فرمایا دسو میں کون ہاں وہ بول پہ مٹھی دے اندر جڑے کنکر سن بولے تو کہنے لگے حاضر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک کملی والا ہے تے تائیں پھر کہنے والے کی ہے اے پتھراں نو کلمہ پڑا جا آئے ہائے ذرا مل کے پیار نال او پتھراں نو کلمہ پڑا جان دائے ایک پھر میں اٹھ کے ذرا دیدار کرنا چاہنا او کیڑا جوان ہے جدہ ہاتھ میرے نبی دی عظمت واسطے بلاندے او کیڑا بابا ہے جدہ ہاتھ میرے نبی دی شان واسطے بلاندے او کیڑا بچہ ہے جدہ ہاتھ میرے نبی دی عزت عظمت واسطے بلاندے تے بلند کر کے اعلان کر دیو نا او پتھراں نو کلمہ پڑا جا اللہ تعالیٰ میرے جوانوں تھوڑی جوانی تریوے اکٹھے بیٹھیں تے بڑا پیار نہ سن رہے ہیں ماشاءاللہ اگر مل کے ذرا او پتھراں نو کلمہ پڑا جان دائے او پتھراں نو کلمہ او ان بولے آنو بلا جان دائے او ان بولے آنو او بغیر گٹ کو کھجوراں اگا جاندہ ہے اللہ اکبر میری ملت دے نوجوانوں آؤ میں بات اگے بڑھانا چاہنا میرے مصطفیٰ نال پیار کرن والے ہو لجپال نبی دے غلام بیٹھے ہو نا ذرا ایک میری چشتی رنگ بن جائے او دی وجہ ساڈا قادریاں نال پیار نقش بندیاں نال پیار ساڈا اردوستان گرامی سوروردیاں نال پیار چشتیاں نال پیار نبی نال جدہ بھی پیار ہے ساڈا او دے نال پیار ہے آئے ایک میری مل کے ذرا 11 تے 12 ربیع الاول دی درمیانی رات نو کیڑا نبی آیا ہے جشن آمد رسول اللہ ہی اللہ ایک ذرا رنگ بن جائے مزہ آوے سارا مجمع مل کے جشن آمد رسول اللہ ہی اللہ جشن ماشاءاللہ سارے بول رہے ہو اللہ تعالیٰ تو ان سب نو اکٹھیا مدینہ شریف دی حاضری نصیب فرمائے جشن آمد رسول اللہ ہی کوئی پوچھ سکتا ہے ابو بکر بھائی آج اس مسجد اس مدرسے دے اندر سرکار دی محفل دا انتظام کیوں کیتا ہے اسی جواب دے کے آکھاں گے آگے حضور اللہ آئے ہائے مل کے ذرا آگے حضور اللہ ہی اللہ اللہ تعالیٰ تھوڑی اے سفید رشتہ صدقہ آج ہے سرکار دی محفل اپنی بارگاہ میں قبول فرمائے ذرا مل کے آگے حضور اللہ ہی اللہ محفل ہو گئی قبول آئے ہائے محفل ہو گئی قبول اللہ ہی اللہ جشن آمد امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نال پیار کرنے والے ہو جبریل نے جھنڈے لا کے میرے نبی دا جشن منایا ہے ماما نو پتر تقسیم کر کے میرے نبی دا جشن منایا خصائص الکبریٰ جلد نمبر 1 ارے باب ولادت النبی حافظ جلال الدین ابن سیوطی جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نقل فرمان دینے جس سال مصطفیٰ دی آمد ہوئی پورا 1 سال کسی گھر رب نے بیٹی پیدا نہیں ہون دیتی ہر گھر نو محمد میلاد صدقہ اللہ پتر عطا تے پھر مل کیا کونا جیتی خاطر کل کائنات بنی جیتی خاطر کل
جیڑا پڑھ سکتا ہے اللہ تعالیٰ اوہدے لباں نو حجر اسود دے بوسے نصیب فرمائے. او ایتھے تے بلال حبشی دے ارے سینے تے ظالم پتھر رکھ کے آندا بلال محمد دا کلمہ چھڑ دے. بلال آندا میری جان جا سکتی ہے پر محمد دا نام زبان تو ختم. خاص علم دین ارے میانی صاحب قبرستان لاہور دا بادشاہ داتا علی اجمیری دا غلام علم دین جدو مصطفیٰ نے پیار کیتا پیر سیال لجپال نے علم دین نے قدم چومے. کسی پوچھے تے درکھانا دا پتر ہے ایتے پیر کیوں چوم دے پے ہو؟ فرمایا پاویں پتر درکھانا دا ہے پر جان دا نذرانہ تے محمد دی عزت قربان. نعرہ تکبیر. خاطر کل کائنا مل کے سو خراب نہ ذرا سچا بازو بال کٹ کے لہرا کے ذرا جیدی خاطر کل ایک بار مل کے آج اس دی آمد آمد ہے آج اس دی امام بصیری مولانا اشرف علی تھانوی اپنی کتاب نشر الطیب فی ذکر نبی الحبیب تے درمیانی صفحات تے لکھیا امام بصیری بڑے ڈاکٹراں کول گئے بڑے طبیباں کول گئے بڑے حکیماں کول گئے ارے بڑے لوکاں نو اپنی نبض چیک کرائی طبیعت ٹھیک نہیں ہوئی فالج تے مرض مبتلا ہو کے کارتی چار پائی تے موت دا انتظار پہ کر دن پر پچھلی رات دا ٹائم مدینے وال منہ کر کے مصطفیٰ نو سات ماریا. امام بصیری مصطفیٰ نے ماری آواز المدد یا رسول اللہ. سونیا ڈاکٹرہ جواب دے دیتا ہے طبیبہ جواب دے دیتا ہے حکیمہ جواب دے دیتا ہے. سرکار فرمایا جدہ کوئی نہ ہوئے جدہ کوئی نہ ہوئے اوہ میں جیسا ہرا موجود ہاں. سرکار خواب تشریف لے کے آئے جسم تے ہاتھ پھیریا کی کیتا ہاتھ پھیریا. فرمایا بصیری اٹھ نات سناؤ اٹھ نات سناؤ. اے جدو گل کیتی بصیری آج جوڑ کے آندھنے یا رسول اللہ میں تے فالج دا مریض ہاں کھڑا نہیں ہو سکتا. فرمایا تین میں کہہ رہے ہاں او میلاد منان والی ہو اپنے گھراں تے چنڈیاں تے جھنڈے لان والے آ اے تے بدبخت اج دی مت ماری گئی. کوئی نون لیگ دی آمد تے جھنڈے لاندا ہے کوئی پی ٹی آئی دے سیاستداناں دی آمد تے جھنڈے کوئی پیپل پارٹی دے سیاستداناں دی آمد تے جھنڈے لگائے ہیں. تو کتنا بختاں والا ہے جڑا سیاستداناں دے جھنڈے نہیں رب تے یار محمد دی آمد. ایک میری مسکرا کیا کو سبحان. امام بصیری نعت سنائی. سرکار نے نہ کیا بصیری چادر میری لے لے اتے کر لے تے سین جا. سویرے اٹھی آکیا ٹھیک ہے یا رسول اللہ سین گئے. سویرے اٹھے او چادر جڑی سرکار خواب ہی دے کے گئے سن. ایک بندہ کہنے لگا ترابی صاحب عقل نہیں مانتی. میں کہا جی اشرف علی تھانوی دا دادا بڈھن گھر آ کے مٹھائی دے سکتا ہے تو مڈی سویرے اٹھ کے آندھی جڑی بابا راتی مٹھائی دے گیا اج بھی منہ میں زیکا ہے او دے سکتا ہے. تے کملی والا تے رب نے مختار کل بنا کے میرے نبی نو کائنات مبوس فرمایا ہے. اگلا جملہ لا جواب ہے. امام بصیری اٹھے چادر بھی کول کھڑوتے تے ٹھیک ٹھاک باہر نکلے گلی وچ. ہن ذرا جملہ سننا دیوار دے پیچھے والا مسئلہ اس جملے سے حل ہو جائے گا لیکن جب دل دے کرنا سنو گے. باہر نکلے تو ایک مجذوب بندہ. کون مجذوب. اے مجذوب بند تنگ نہ کیتا کرو اے اللہ والے ہوندے کسی گدڑی لال پہ ہوندا ہے وہ مجذوب باہر کھڑوتا ہے. امام بصیری باہر نکلے تو کہنے لگا بصیری اور آنا. آپ گئے فرمان لگے سوچنے لگ پہ پتہ نہیں میں کی آندا ہے. فرمان دے جی میں وہ نیڑے گیا نا تو کہنے لگے وہ رات والی نعت تے سنا تیری بلا جانے میں کی کہہ رہا ہوں ذرا سبحان اللہ تو مل کے فرماؤ. اس مجذوب نے امام بصیری نے کیا بصیری اور رات والی نعت تے سنا. آکھیا تین کی میں پتہ ہے. فرمایا جدو سرکار نے سنی سی میں سرکار دے کھبے موڈے دے نال کھڑوتا تھا
بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے۔ میں جتھے بھی ٹر جاواں، مسلمان بھائیو رات 12:30 دا ٹائم ہونے والا ہے، ایک پھر دونوں ہاتھ ذرا فضا وے بلند کر کے دعا سمجھ کے کملی والے دی بارگاہ وچ عرض کرو، ارے میرا مصطفیٰ یقیناً تھوڑے اتے نظر کرم فرما دے گا۔ او دی وجہ اے وے سرکار نو دعوت دینا تیرا کام ہے، کرم کر دینا حسین دے نانے دا کام ہے۔ میں جتھے بھی ٹر جاواں سرکار نظر رکھے دے۔ اگلا جملہ ذرا مل کے کہنا ہے، بیٹھے نے مدینے وچ کل جگ دی خبر رکھے، بیٹھے نے مدینے وچ کل جگ دی۔ شام دا علاقہ، بلال بستر تے ستا ہے، میرے آقا خواب چاہے، اوے بلال میرا شہر چھٹ کے کیوں ٹر گیا ہے؟ بلال رو کے آندہ سونیا، اچیاں لمیاں لال کھجوراں پتھر جناں دے ساوے، غلام فریدہ اتے کی وسنا جتھے یار نظر نہ آوے۔ آئے ہائے سونیا تسی من مدینے نظر نہیں آئے، میں مدینہ چھڑ کے آ گیا۔ سرکار فرمایا بلال نانا جلدی کر واپس آ، میں محمد تیرا انتظار پیا کردا۔ بلال سرکار دی بارگاہ وچ آئے، تیرے قدموں میں آنا میرا کام تھا، میری بگڑی بنانا۔ ایک پھر مل کے ذرا، میری بگڑی بنا۔ ابو ایوب انصاری سرکار دی قبر نو پیا چمدا ہے۔ مروان نے کیا، اوے ابو ایوب ایک ہی پیا کردا ہے۔ فرمایا کتیا زبان بند کر، تینوں پتہ نہیں میں پتھر نال پیار نہیں پیا کردا، میں تے حسین دے نانے محمد نال پیار پیا۔ میری بگڑی بنانا۔ ایک باری مل کے ذرا سارا مجمع مل کے آخری گل تھوڑا سنان لگا، لیکن مل کے ایک باری، میری بگڑی بنا، پیار نال میری بگڑی بنان، ٹھوکریں کھا کے گرنا میرا کام تھا، یا رسول اللہ ہر قدم پر اٹھانا تیرا کام، اللہ اللہ ہر قدم پر اٹھانا۔ امام الانبیاء نال پیار کرنے والے میں بات اگے بڑھانا چاہنا۔ حضرت عباس میرے مصطفیٰ دے چاچو جان، او عباس نے غزوہ بدر دے موقع تے کافران دی طرف آئی۔ بس آخری گل کر رہے ہیں، بڑی توجہ نہ سننا۔ کافران دی طرف میدان بدر چاہے، ارے دوستان گرامی قدر، اللہ نے اسلام نو فتح عطا فرمائی۔ عباس جڑے نے گرفتار بن کے قیدی ہو گئے، قیدی بن کے مدینہ المنورہ آ گئے۔ سرکار نے صحابہ پوچھیا مشورے دیو کی کیتا جائے، کسی نے کیا قتل کر دیو، کسی کیا فدیہ لے کے آزاد کر دیو۔ سرکار نے فرمایا ٹھیک ہے فدیہ لے کے آزاد کر دینے ہیں۔ ارے سرکار نے اعلان کر دیتا، وہ 70 کافر ہو فدیہ دیو تے آزاد ہو جاؤ۔ پہلا کافر آیا فدیہ دے کے آزاد ہو گیا، پھر دوجا آیا فدیہ دے کے آزاد ہو گیا، تیجا آیا فدیہ دے کے آزاد آ گیا، حتیٰ کہ عباس دی واری آ گئی۔ عباس آ کے کہن لگے
اے میرے بیٹے محمد، اے میرے بھتیجے محمد، تینوں پتہ ہے میں 2-3 مہینے ہو گئے گھروں باہر نکلے ہاں، میں گھر دے اندر واپس نہیں گیا۔ قاضی ایاز مالکی شفا شریف جلد نمبر 2 میں نقل فرماندے نے، حضرت عباس کہن لگے میں اتنے عرصے دا گھروں باہر ہاں، میرے کول مال کوئی نہیں، سونیا مینوں ایویں ہی چھوڑ دیو۔ سرکار فرمایا چاچا نا تیرے کول مال موجود ہے؟ آکھیا نہیں یا رسول اللہ، اے محمد بن عبداللہ میرے کول مال کوئی نہیں۔ جدو بار بار عباس نے کہا میرے کول مال کوئی نہیں، سرکار نے راز تو پردہ اٹھایا، ارشاد فرمایا چاچا او سونے دا گھڑا کتھے آئی جڑا گھر دے اگلے کمرے وے دفن کر کے بدر چا گیا۔ کی سرکار فرمایا سونے دا گھڑا جیڑا گھر دے اگلے کمرے دفن۔ جدو اے گل کیتی تے اے جی میں نے یہ روایت شاندی کو نہیں آندھی ہوندی ضرور سناتا، قرآن دی آیتاں جنیاں سنیاں نو سن لو، اصل میں اس پاسے جو توجہ نہیں گئی، کوئی تھوان آمدہ تو میں دس دے چلو میں پڑھ لینا، میں آمدہ نہیں یہ روایت شاہد سے صحیح بات نہیں جانتا، آمدہ پڑھ دے ایک بار مسکرا کے آپ کو سبحان اللہ۔ اگلا جملہ سننا، حضرت عباس سرکار فرمایا سونے دا گھڑا کتے جڑا گھر دے اگلے کمرے دفن کر کے آئے۔ عباس نے ہاتھ جوڑے یا رسول اللہ تھوان کی بھی پتا، میں تے جدو گھڑا اندر دفن کیتا سی یا میں پتا یا میری بیوین 350 کلومیٹر سفر ہے مکے تو مدینے، کتنا 350 کلومیٹر مکے تو مدینے دا سفر ہے۔ کہنے لگے یا رسول اللہ اتنا لمبا سفر، میرے بچے سینے سن، میریاں دھیاں میریاں بہناں بھرا سینے سن، کسی نے اس گال دا پتہ نہیں، سونے دے گھڑے دا گھر دے وچ سن، انہاں نہیں پتا، تھوان کیویں پتہ لگ گیا؟ سرکار مسکرا کے آندن چاچا اے تے علم ہے جڑا رب نے میں سارا عطا فرما چھڑیا۔ ہن جملہ ایک اور بھی سن لو، جیڑا نبی کافر دے گھر دا پتہ کر لیندا ہے وہ کلمہ پڑھن والے ہو تھوڑے تے کتنی نظر کرم فرماندا ہوئے گا۔ بات کلوز کر رہے ہیں، عباس فرماندن ابو اللہ فوت ہو گیا، صحیح بخاری وچ حدیث پاک ہے، ابو اللہ فوت ہو گیا، او دے فوت ہون تو بعد میں انہوں خواب وچ ویکھیا، ویکھ کے میں پوچھیا او مکے دے سردارا ما فعل ربک، دس اللہ نے کیڑا معاملہ کیتا ہے تیرے نال، مرن تو بعد چنگا رہیا یا بیڑا، جنت لبی یا دوزخ؟ ابو اللہ کہنے لگا بڑے حالات خراب نے، میں 24 گھنٹے عذاب رہنا، لیکن جدو سوموار دا دن آندا ہے اس بندے دی نظر اگلا جملہ ہے جن نے میرے آقا دی آمد دے مہینے میں اپنے گھر تے نبی دے میلاد والا جھنڈا لایا ہے، یا 10 روپے دی ٹافیاں لے کے جن نے بچیاں ہی تقسیم کی دن، اس مسلمان دی نظر اگلا جملہ ہے۔ اس تو چھوٹی گل ہی کوئی نہیں میرے کول، اگلا جملہ سننا، ابو لہب کہنے لگا میں سوموار والے دیہاڑے میں اللہ تعالیٰ جنت دا جام دیندا، عذاب کمی بکے پورا ہفتہ عذاب اگے پیچھے رہندا ہے۔ حضرت عباس نے میں پوچھیا اے تے دس اوہی تے تو زندگی کوئی چنگا کام کیتا نہیں؟ سوار والے دیہاڑے کیڑا چنگا کام کیتے؟ اگو بلاب کہنے لگا میں ہور تے کوئی کام نہیں کیتا، ایک ہی کام کیتا، میرے مرحوم بھائی عبداللہ دے گھر محمد جدو پیدا ہوئے سویبہ لونڈی دوڑ دی میرے کو آئی، اس آکھیا بلابا مبارک ہوئی تیرا بھائی 25 سالاں دا جوان فوت ہو گیا سی، اج او دی بیوی دے گھر اللہ نے چند جا سونا پتر دیتا ہے۔ میں انہوں کیا اگر تو سچی ہے جڑی گل کر رہی ہے دے سچی ہے، این شہادت دی انگلی کر کے میں کیا جا تے نزاد کیتا، بس اے جڑی محمد نو اپنا بطریہ سمجھ کے جڑی خوشی منائی او دی وجہ تو میرے تے کرم ہو رہے ہیں یار، جڑا بطریہ سمجھ کے خوشی منائے او تے کرم ہو رہے ہیں، تے جڑا اپنا نبی سمجھ کے جشن منائے۔ جملہ ادھر چک اور بھی ہے، ابو لہب کافر تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیسلا نارن ذات لہب وامراتہ حملۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ جدی مذمت قرآن دی پوری صورت نازل ہوئی، علماء بیٹھن اہل علم لوگ بیٹھن، ہر بندے نے اس مسئلے دا پتہ ہے کیڑا مسئلہ؟ کافر نماز پڑھے انہوں فائدہ، روزہ رکھ کے فائدہ، سارے بولو حج کرے فائدہ، زکاة دے فائدہ، کوئی بھی چنگا عمل ہور کرے فائدہ نہیں، پر میلاد انج دی عبادت ہے اگر کافر کرے اللہ انہوں ہی فائدہ دیندہ ہے، اللہ مومنن کتنا فائدہ عطا فرمائے گا۔ ہاں
جشن آمد رسول فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی خوشیاں مناؤ حضور آ گئے ہیں مل کے ذرا اعلان کر دو نا حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ آگے ہیں حضور آگے ہوا چار سوریں متوں کا بسیرا اجالا اجالا سویرا سویرا حلیمہ کو پہنچی خبر آمنہ کی میرے گھر میں آؤ حضور ذرا سچا بازو باہر کر کے لہرائیے حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آگے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے حضور آگے آؤ امام الانبیاء نال پیار کرنے والے ہو بس بات کمپلیٹ کرنا چاہنا بس اسی نقطے تے میں گفتگو کمپلیٹ عقیدہ اہل سنت دا پیرا دے کے بس مائک چھوڑنا چاہنا مائی حلیمہ میرے مصطفیٰ نو لے کے اپنے گھر وچ تشریف لے کے آ گئیاں کلی ککھاں والی سی وچ نبیاں دا پیر تشریف لے کے آ گیا اللہ اکبر میری ملت دے نوجوانوں مائی حلیمہ دے گھر جدو سرکار آئے نے نا ہون ذرا توجہ کرنا بیبیاں کھو دے کنارے تے قبیلہ بنو سعد دیاں عورتاں کوئی اپنے پتر دی شلوار دھون واسطے جا رہی ہے کوئی اپنے پتر دی قمیض دھون واسطے جا رہی ہے میرے مسلمانوں قصور دے مسلمانوں سید پور اس علاقے نہ تعلق رکھن والے ہو ساری تقریر ایک پاسے اے آخری نقطہ ایک پاسے ذرا دل دیاں کننا سننا ارے قبیلہ بنو سعد دیاں عورتاں کنویں دے کنارے تے کھو دے کنارے تے جا کے کپڑے دھوندیاں سن انہاں بیبیاں وچوں ایک بی بی بولی انہیں آکھیا بچے اساں وی مکے چوں آندے نے بچہ حلیمہ وی مکے چوں لے کے آئیے لیکن ساڈے بچے کپڑیاں میں پیشاب کر دیندن اسی دھون واسطے کھو دے کنارے تے جانیاں پر حلیمہ محمد دے کپڑے دھون واسطے کدی بھی نہیں آیا ذرا دونوں ہاتھ بلند کر کے کہہ دو سبحان بس اتنی جدو گل کیتی نا وہ بیبیاں کٹھیاں ہو کے مائی حلیمہ دے دروازے تے آ گئیاں ذرا جملہ دل دیاں کننا سننا آ کے انہاں دروازے تے دستک دیتی مائی حلیمہ نے دروازہ کھولیا انہاں کیا نہیں حلیمہ دو سوال لے کے آئیاں مائی حلیمہ کیا کرو کی سوال ہے میرے ابو بکر بھائی او بیویاں کہن لگیاں پہلا سوال ہے وے جدو دا تو محمد نو لے کے آئی ہیں نہ کچھ کھاندی ہیں نہ کچھ پیندی ہیں کیویں پہ جیندی ہیں مائی حلیمہ مسکرا کے آنیاں نے میں سارا دن جنگل اور صحراؤں میں گھوم لیتی ہوں مجھے جب پیاس لگتی ہے نبی کو چوم لیتی ہوں کم کم کر کے پئی جگاوے سر نو چومے صدقے جاوے تے آندی جاوے تویں ساڈا چین تے قرار کملی وا جتا سجاد اٹھ جائے او سمجھے دے دل تے کملی والا نظر کرم پیا فرماندا ہے ایک پھر ذرا پیار دے نال تویں ساڈا چین تے قرار کملی کیا بات ہے مزہ آ گیا ہے تویں ساڈا چین اللہ اللہ تویں ساڈا چین تے قرار کملی وا تیرے نال وسدی ہے بہار کمل ہائے ہائے تیرے نال وسدی ہے بہار کملی والیا تویں ساڈا چین
उन्हां बीबियां क्या नहीं अलीमा दूसरा साडा सवाल है वे बच्चे असां भी मक्के चुआंदे न बच्चा तू भी मक्के चुआंदा है साडे बच्चे कपड़ियां में पेशाब कर देंदे न असी धोण वास्ते खूह दे किनारे ते जांदियां तो मुहम्मद दे कपड़े धोण क्यों नहीं आउंदी ऐ जेड़े बाबा जी बुजुर्ग स्टेज दी जिनत ने इन्हां दी नजर मजमे में जेड़े 60-70 सालां दे बाबे 40-30 सालां दे जवान बैठे हो थोड़ी नजर जरा जुमला दिल दियां करना सुनना माई हलीमा फरमाया इहदे कोई शक नहीं बच्चे तुसां भी मक्के चो आंदे ने बच्चा मैं भी मक्के चो लैके आईयां पर फर्क इतना जरूर है जेड़े तुसी लैके आईयां ओ पाकां नूं पलीत करदे ने ते जेड़ा मुहम्मद मैं लैके आईयां सारे जग नूं मुहम्मद पाक मेहरबान जेड़े तुस आंदे पाकां नूं पलीत कर देन ते जेड़ा मैं आंदा पलीतां नूं ए रिजल्ट सुनना बात दाएं बाएं ना टुर जाए जेड़ा मैं आंदा पलीतां नूं मिल के पलीतां नूं सारे आखो पलीतां नूं अच्छा एक बंदा 1000 साल दी उम्र होवे किसी मसलक दे आलिम को बात पूछ लो किसी ना साडा कोई इख्तलाफ नहीं हर कोई अपनी जगह ते ठीक होएगा लेकिन सच और हक अकीदा जेड़ा ओ उन्हां दा ही है जेड़े वलियां नूं मनण वाले ने जेड़े या रसूलुल्लाह दी सदात लगाने वाले ने अगला जुमला जरा दिल दे करना सुनना किसी अकीदे दे आलिम को पूछ लो कि उन्होंने को आसिफ तुराबी सरगोदू आया है उन्हें जुमला बयान किया है एक बंदा है उसकी उम्र 1000 साल है 1000 साल वो काफर यहूदी ईसाई मुशरिक बेईमान इस्लाम तो इलावा किसी भी मजहब ही रहा है 1000 साल उसकी उम्र है मरन तो 5 मिनट पहले उन्हें मुहम्मद का कलमा पढ़ लिया है हुण मौलवी साहब जरा काबे अल मुंह करके दसो पाक या पलीत है किसी मौलवी ने पूछ लो हर मकतबे फिक्र दा आलिम आके गाओ की ये सारे बोलो की ये पूछना उन्हें की खादा है की पीता है केड़े साबन नाल नाता धोता है मौलवी आकेगा ना साबन दा कमाल ना खाने दा कमाल ना पानी दा कमाल ना कपड़े दा कमाल ये सारा मिठे मुहम्मद दे कलमे दा कमाल है फिर नाल ही पूछना 14 सदियां बाद जे असी कलमा पढ़िए ते पाक हाँ वो कलमे वाला आप कितना पाक हो सी 14 सदियां बाद असी कलमा पढ़िए ते पाक हाँ ते जिस मां दे सीने चो कलमे वाला 9 महीने रहा है जुमला जरा दिल दिया करना सुनना पूरी तकरीर का मोल पै जाएगा इस जुमले मैं जिथे रिजल्ट लेके जा रहा जरा तवज्जो रखना मेरे वाल जिस मां दे सीने 9 महीने मेरा नबी रहा अम्मी भी सारे को अम्मी भी आले सुन्नत अकीदा सरकार दे घर वाले भी पाक दर वाले भी पाक मैं एक जगह ते ही गल की सरकार दी अम्मी भी पाक ते अबू भी पाक मैंने एक मौलवी टकराया कहने लगा असी नहीं मनते मैं क्या तू न मन वो फिर भी पाक ने कहने लगा कोई दलील दियो मैं क्या उलमा कुरान भी पढ़े हदीस भी पढ़ी फरामीन साहबा वाले बैत उलमा उम्मत दे फरमान भी पेश किए तुसी मनने नहीं कल सवेरे शीदा दोधी जो दुध लैके आया इदा फैसला वो कर सी कि नबी दी अम्मी अब्बा पाक हैं या कोई ना मौलवी मैंने कहने लगा तुराबी साहब अखीर हो गए कितने पढ़े हो मैं क्या बेरा शरीफ उस आख्या मैं भी इतने एक नाल इलाका जिन्होंने बंदे शरीफ नहीं आते उत्थे पढ़िया मैं क्या चलो तेनों इलाका मुबारक सन फेरा मुबारक तेरे मतलब की कहने लगा जी सीधे 2 दिन ना पूरे कलमे होंगे ना पूरी नमाज ना कुरान ना हदीस का पता असी मौलवी पढ़े लिखे साडा फैसला उन्हें करना है मैं क्या भावें मौलवियाँ फैसला उसी करना है गल बड़ी लंबी है मैं शार्ट कर रहा सवेर का टाइम आया शीदा दोधी दुध लैके आ गया ऐ मेरा जुमला तवज्जो ना सुनना कल सवेरे जो थोड़े घर दोधी दुध लैके आवे बेशक तजर्बा आप कर लेना इंजे गल ना हुई जिमें मैं पियाना तो मैंने फिर बेशक सरगोदू बुला लवे दोबारा एक बार मुस्कुरा के फिर आपको सुबह शीदा दोधी आ गया दरवाजे ते दस तुराबी साहब मैं क्या जी उसका क्या दुध ले लो मैं उठिया बाहर आया दरवाजे ते मैं क्या शिदया अज तेन वाले काम है उस आख्या जी हुक्म करो मैं क्या पहले मैंने एक और बंदा सद लैन दे फिर हुक्म करना मैं नाल मौलवी का घर से जेड़ा आंदा सी नबी दी अम्मी ते अब्बा पाक ने मैं क्या मौलवी याद तुम्हें वो मौलवी बर्तन लैके आ गया मैं क्या पैसे लैके आई मैं नहीं लै पर तू लैके मैं शीदे ने आख्या तेरे नाल काम मैं करेंगा उस आख्या आसिफ तुराबी तू साडे नबी दियां शाना बयान करदा है 10 हुक्म कर मैं क्या कोई वड्डा काम नहीं 2 किलो दूध लेना है ते करना उधार है कितना दूध
اس آخیا تو ساڈے نبی دیاں شاناں بیان کردا ہے 2 کلو کیوں 2 من بھی منگتے حاضر ہے تسی دودھ نہ دے سبحان اللہ تو اچھی آواز نہ کہہ چھڈو ایک 2 بندے پریشان ہو گئے ترابی صاحب دا ڈیری بنان دا پروگرام تو نہیں بن گیا تقریراں مکن گیا تو ڈیریاں بن گئی ایک بار پھر محبت نہ کو سبحان میں کہ نہیں تیری مہربانی 2 کلو دے 2 کلو دودھ میں اپنے برتن توجہ میرے وال رکھنا پائی 2 کلو دودھ اپنے برتن پوایا سائڈ تے ہو گیا ادار کر کے میں مولوی نہ کیا لے تمہیں دودھ مولوی برتن سامنے کر کے پوچھتا شدیا کلو کیویں میں اس آخیا جی 100 روپے کلو اتنے بھی 100 ہی ہے چلو پھر ٹھیک ہے خیر ہے آج کا روڑا بڑا پیا نا 2 مسیتاں دے ٹائم آپس نہیں ملتے ایک مولوی آندا میں عشاء دی نماز 7:15 پڑھانی دوجا آندا میں 7:17 منٹاں تے پڑھا لینی اتحاد نہیں کرنا اللہ مولویاں نے اتحاد دی توفیق عطا فرما ایک بار سارے محبت رکھو آمین ہن اگلی بات سننا اس آخیا جی 100 روپے کلو مولوی صاحب نے 200 روپیہ جیب چ کڈیا میرے ابو بکر بھائی بابا جی بزرگ سرکار دے جتنے غلام بیٹھے ہو 200 روپیہ کٹ کے دیتا آکے شدیا اے 200 روپے تے میں نے بھی 2 کلو دودھ تے شدے دودھ دی پیسے نپے اپنی جیب وچ پائے تے ڈول نال ڈرمی وچ دودھ پایا جویں مولوی دے برتن وچ دودھ پان لگا نا تے شدے دودھ دی مولوی دا برتن ویکھ کے آکیا مولوی تو 2 کلو آنا ہے میں تین 2 چھٹانک بھی نہیں دینے اس آخیا آصف ترابی صاحب کیتا ادھار ہے تو آنا 2 کلو کیوں 2 من بھی حاضر میں پیسے نقد دے رہا میں ان کہہ رہا 2 چھٹاکیاں بھی نہیں دینیاں ایک ہی اس آخیا وچ گل ہو رہے وچ گل 10 دینی سی اور گل بھی جی حالات ٹھیک ہوندے تے لیکن اتنے ہی گزارا کرو وچ گل اور میں آخیا کیڑی اور گل ہے اس آخیا ترابی صاحب میں انہوں دودھ نہیں دینا میں کہا کیوں اس آخیا جی مولوی دا بانڈا پلیت ہے جڑا سمجھے گل وہ مولوی دا بھانڈا میں کیا پھر کی ہے تو پیسے لینے سن 200 روپیہ لی دودھ پا اس آخیا ترابی صاحب میں نہیں پانا میں کیا کیوں اس آخیا مولوی دا بھانڈا پلیت ہے تے دودھ اللہ دا نور ہے کیا بات ہے اس بندے دی جنہوں اس گل دی سمجھ آئے ماشاءاللہ اس کی آخیا دودھ اللہ دا تے مولوی دا برتن میں کیا پھر کی ہے تو پیسے لینے سن پیسے لے لیں دودھ پا اس آخیا بھاویں تو ساڈا خطیب ہے پر تیری گل میں نہیں مننی میں کیا کیوں اس آخیا قبر چ بھی تے جانا ہے اے چہرے دا ٹکڑا سرکار نو بھی کھانا ہے جی اج میں بیڑے برتن گندے برتن دودھ پا دیتا تو سرکار دے سامنے کیڑا منہ لے کے جاؤں گا میں مولوی دی باں نپی میں آخیا اس دودھ دی کوئی عقیدہ لے لے کہنے لگا سمجھ نہیں جائی میں کہ شیدہ دودھی جنہوں 6 کلمے بھی نہیں ہمدے پوری نماز روزے حج زکات دا بھی پتہ نہیں اتنا پتہ انہوں بھی ہے کہ دودھ اللہ دا نور ہے اللہ دا نور گندے برتنے نہیں پائی دا اگر نبی دی امی تے ابا پاک نہ ہوندے اللہ اپنا نور اللہ اپنا نور انہوں بھی بھیجدا نہ بھیجدا اللہ نے نور محمد حضرت عبداللہ دی پیشانی اور بی بی پاک آمنہ دے بطنے بیچ کے دنیا دسے ہے سرکار دی امی بھی پاک کے تے ابو بھی سارے مل کے کہنا امی بھی پاک کے تے ابو بھی پاک امی بھی پاک کے تے ابو بھی روزے دارو اللہ کے پیارو 30 سیکنڈ رہ گئے نا مل کے آکو سبحان اللہ اے ہون جملہ آخری ہے ذرا دل نہ کرنا سننا میرے گھر حضور بابا جی خادم حسین رضوی صاحب دا پتر آ جائے دعا کرو اللہ اس حکومت نو انہوں جیل چو باہر کٹ دن دی توفیق عطا فرمائے آنے ڈرتے نہیں ہیں تو پھر شیر نو باہر کٹ دو نا پھر پتہ لگے گا ڈرتے ہو یا نہیں ڈرتے بہرحال میں بات کلوز کرنا چاہنا ہون ہویا کی میرے گھر او آن یا میں مرید ہاں پیر سیال لجپال دا ساڑھے علاقے ایک سیال شریف بہت بڑی گدی ہے میں شگرد آستان یا بھیرا شریف تھا میرے گھر بھیرے والے پیر آن یا سیال شریف والے پیر آن ذرا دل دیا کرنا سننا او آن میرے گھر تے میں اپنے گواڈی دا دروازہ کھٹکھٹایا مثال دیتی جاندی ہے گل سمجھانا اللہ قرآن نے کیڑی دی مثال بھی دیتی کتے دی مثال بھی دیتی کیڑی اس دی مثال دیتی جنہیں آ کہ نبی آ رہا ہے تے اسی بھی تے ہی پہ آنے آ ساڈا نبی آیا ہے تے کتے اس دی مثال دیتی جنہیں آکیا میں سب نو بھونکنا پر انہاں نہیں بھونکنا اسی بھی آنے ہاں اصحاب محمد نو نہیں بھونکے گا اللہ تین ضرور جنت عطا فرما دے گا اور مثال سنو میں گواڈی دا دروازہ کٹ کرا میں انہوں کیا میرے گھر پیر سیال آ رہے ہیں تے تو اپنے گھر تے جنڈیاں لا چنڈے لا لنگر پکا لیٹاں لا
کیلے لا سارا کچھ کر. وہ میں کہنے لگا ترابی صاحب خیر تے ہے اتنے خرچے میں پہ آن دیو. میں کہ آج میرے گھر میرے پیر آ رہے ہیں استاد آ رہے ہیں. اس کہ ایک مسئلہ تے دسو. میں کہ جی پوچھو. اس کہ مسئلہ ہے وے پیران تیرے گھر آنا ہے. کیا بات ہے اس بندے دی جڑا گل سمجھے. اس کی کیا پیران تے خوشی ہسی منائی. او میں کہا میں تھوڑی مسجد دا مولوی ہاں میں نمازاں پڑھینا جمعے پڑھانا بچیاں قرآن نکاح جنازے سارے کام. انہاں کیا سارے کام قبول نے پر انصاف اے نہیں. میں کہ انصاف کی. اسا کہ انصاف اے وے جدے گھر مہمان آوے خوشی بھی وہی مناوے. پیران تیرے گھر آنا خوشی تو منا. میں انہوں آکیا پھر ہاتھوں نہ کر. وہ دات چوم کے میں کیا تو تے بڑی پکی گل کر دیتی ہوں. کہنے لگا اوکھی میں کیا میں سرکار دی امت نو دساں گا کہ جدو ربیع الاول دا چند چڑھدا ہے تے کئی مولوی سپیکر کھول کے آندن جھنڈیاں کیوں لاندے ہو جھنڈے کیوں لاندے ہو لنگر کیوں پکاندے ہو. میں کیا تھوڑا کام ہی نہیں جشن منانا کیونکہ تھوڑا نبی آیا ہی نہیں. نبی تے ساڈا آیا ہے جشن بھی تو اساں ہی منانا ہے نا. اللہ تعالیٰ تھوڑیاں نسلن سرکار دے دین دا پیار عطا فرمائے. قرۃ عینی فی الصلاۃ. نبی دی اکھاں دی ٹھنڈک نماز دے اندر ہے. نماز ضرور ادا کیتا کرو نماز ضرور پڑھیا کرو. ایسی عبادت ہے جڑی ایتھے پڑھدے ہاں سرکار مدینے ساڈے تے راضی ہو جاندے. حسین ابن علی تیر تلواراں چل رہے ہیں سجدہ پھر بھی چھوڑیا نہیں. اس واسطے میرے مسلمان بھائیو کوشش کرو ایتھے سرکار دی محفل ارادہ کر کے گزرو. ویکھو نا ایک جشن ہے ایک مشن ہے. جشن تساں منایا بڑا سونا منایا. مشن ہے وے مسیتاں بھر دیو مدرسے بچیاں نال بھر دیو قرآن دیاں تلاوتاں کرو. اے نبی دا مشن ہے. اس نو اپنان دی کوشش کرنا. ماشاءاللہ دستار فضیلت حافظ وقاری خضر عباس ملتانی صاحب حافظ محمد ابو محمد عظمت اللہ ولد ملک عبدالسلام تیلی صاحب. اچھا ان حافظ قرآن نے ماشاءاللہ جنہوں نے اللہ دا قرآن حفظ کیتا ہے انہاں دی دستار بندی ہونی. رتل کما ترتل فی الدنیا. اللہ قیامت والے دیہڑے فرمائے گا حافظ جویں دنیا تے پڑھدا سے نا اج بھی پڑھدا جا تے جنت دیاں سیڑھیاں جتھے تیرا اختتام ہوئے گا وہی تیرا مقام ہوئے گا. پھر اللہ فرمائے گا حافظ دی امی ابن لے کے آؤ. مولا کی کرنا ہے فرمایا نورانی تاج انہاں دے سر اتے پوا دیو. کوشش کرو 4 پتر نے ایک پتر نبی دے دین تے قربان کر دیو. اللہ نے 3-4 بیٹیاں دی ایک بیٹی میرے نبی دے دین تے قربان کر دیو. جدے گھر اولاد نہیں حسن تے حسین دے نا دی محفل تو اپنے گھر مان لے اللہ پتر نہ دے تے میرے نال گل کر لیں. الحمدللہ ایک ازمائی ہوئی بات ہے. اس واسطے اپنے پتران دین والے پاس لے کے آؤ. اس پاسے لے کے آؤ. مدارس مساجد جتھے بچے پڑھ دیں ان تعاون بھی کرو انہاں نال محبت بھی کرو. او دی وجہ اے وے اے او بچے نے میرے مصطفیٰ نے فرمایا دین دا طالب علم جدو گھروں باہر نکلدا ہے نا تے فرشتے اودے پیراں تھلے نورانی پر تے جب تک گھروں باہر رہندا ہے فرشتے اودیاں نیکیاں بول نیکیاں لکھتے رہن. اور اگر رستے فوت ہو گیا اللہ انہوں شہادت دا مرتبہ عطا کر دیں. آخری جملہ ہے دل والا جملہ ہے دل والی ذرا سبحان اللہ کہنا. میرے نبی فرمایا دین دا طالب علم اگر قبرستان وچوں لگ جائے اللہ 40 دن اس قبرستان تے عذاب ختم فرما دیندا. ایک قرآن نال وفا کرو. قرآن نال القرآن غنن لا فقر بعدہ ولا غنن دونہ. سرکار فرمایا قرآن انج دی امیری ہے جدے کول اے آ جائے او کدی غریب نہیں ہوندا. خیرکم من تعلم القرآن وعلمہ او کما قال علیہ السلام. سرکار فرمایا تھوڑے وچوں چنگا ہوے جڑا خود پڑھے تے دوجیاں پڑھاوے. تساں ویکھے ہوئے گا فوج دیاں جنرلاں ہسپتالاں کیتیاں تنخواہاں تھوڑیاں وداؤ. سکول دے ماسٹراں ہسپتالاں کیتیاں تنخواہاں تھوڑیاں وداؤ. پولیس دے افسراں ڈی پی او ڈی سی او نے ہڑتال کیتی کہ تنخواہاں تھوڑیاں وڈاؤ. پچھلے سال تے وزیر اعظم پاکستان نے کیا کہ 6 لاکھ تنخواہ تھوڑی جی. میں انہوں آکیا تیری 6 میں تو 6,500 ہے. اساں تو نہیں کدی آکیا میں نماز نہیں پڑھانی. کدی کسی مولوی آکیا میں نماز نہیں پڑھانی نہیں تنخواہ بتاؤ. یہ کیوں نہیں آندے؟ یہ سرکار دے دین دا فیض ہے. آؤ میرے مصطفیٰ دے دین دے وفادار بن جاؤ. اج او والدین میں انہوں اپنی طرف بچیاں بھی انہوں دے والدین بھی مبارکباد پورے خاندان پیش کراں گا جنہ اج قرآن حفظ کیتا ہے. اللہ تعالیٰ ساڑیاں نسلاً اپنے نبی دے دین دا وفادار بن. جی بہتر. وما علیہ